لونگی نگیڑی۔ اوہ فیر اوہ پنسار دی دکان تے وڑیا پلیئر لین۔ استاد جی، بولر دا نام آ، سرچ کرو۔ یوراج سنگھ صاحب پاؤ، جیہنے چھ چھکے ای مار تے سی۔ اوئے! ساڈی واری ستا پیا سی یوراج سنگھ ساڈی واری۔ اوئے مٹھے کول اوکے اے۔ سانوں فون کر، دے دے، فون کر۔ کیہڑا دے دے؟ فوکنر نہیں بھائی۔ دے دے یار۔ توں نا گھر فون کر، تیری ڈیڈ باڈی لے جائے گا۔ فون کر، گھر فون کر۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ اچھا۔ پتہ۔ سناؤ۔ شکر۔ بڑھیا اے۔ ٹک ٹاکر او؟ بیٹی۔ آہو یار استاد، ناظرین میری گل سن اک منٹ غور نال۔ بئی یار، یا تاں فیر کوئی وی نہ بہوے۔ ہاں۔ یا فیر سارے بہوو۔ سارے بہوو۔ صحیح گل اے استاد جی۔ ہے نا؟ استاد جی، آپاں تھوڑا جیہا کرکٹ ڈسکس کر سکدے؟ کیہدے تے؟ نہیں، نہیں، ایویں اوہ چیز نہ ڈسکس کرو جیہدے چ لوکاں دی دو دو تن تن رائے نیں۔ نہیں، نہیں، ہن دیکھو۔ توں بہرحال نا، توں ٹک ٹاکر نہیں، توں ٹک ٹاکر تے باندر ٹائپ جیہا ہو جانا توں، مینوں سمجھ لگدی کی کری جانا توں۔ نہیں، چس آؤندی۔ توں وڈا ٹک ٹاکر نہیں بن سکدا۔ میں مزہ لینا، انجوائے ہوندا وا، انجوائے کریدا وی۔ ہاں۔ میں کر کے ریڈ ملوریاں نال۔ ایہہ استاد جی اصل کدی صوفے تے چڑھ گئے، کدی کتے چڑھ گئے۔ اوہ پچھے ڈیک لایا تے ڈانس وی کر، انج کر منہ وی بناؤندا۔ بہت برے منہ بناؤندا۔ اک مہان شخص نے کہیا سی، اک مہان شخص نے کہیا سی کہ مٹھے نوں 500 سینٹ ہوندا، اوہ 1500 دا نچ دیندا۔ یار، ہتے میچ لگا جی، میں شروع کیتا، میں دلیر بھائی دا گانا لایا، میں نچی جانا بس۔ مینوں کہیا کاہدی ٹینشن؟ توں ٹک ٹاکر نہیں استاد جی، ایہہ فک ٹاکر آ۔ نہیں، میں ایہنے اک اپنا سلسلہ چلایا۔ جٹ ٹاکر۔ جیہڑا سسٹم استاد جی نے لیا کے دینا، اوہ پورے کمرے لا کے میں نچیا ای کرنا۔ اوہ تسیں پیسے دینے تے میں لیا کے دینا۔ نہیں، نہیں۔ استاد جی، کنے چ دسو، کنے چاہیدے آ؟ 1000 ڈالر۔ لو جی، 1000 دی آؤنی جی آٹو۔ تے توں کمائی آ، 3000 کمایا۔ یار، ایہہ کم استاد جی چ نہیں کرنا۔ ایہنوں چھیڑدے رہیے نا، بڑا مزہ دیندا جی مٹھا۔ اچھا۔ ایہنوں چھیڑدے رہیے، ایہہ مزہ دے گا تہانوں، نیچ نیچ گلاں کرے گا۔ میں ایہنوں کسے وی گل توں کھجاواں گا، ایہہ گلاں کرے گا۔ اک گل ہو گئی استاد جی، دوسری گل اے، ایہدے تے غور وی نہ کرو، ایہہ فیر وی مزہ دے گا۔ چلو بس ٹھیک اے، بہت اینی اک گل بہت اے۔ پریشان کیوں او، پچھو ذرا وجہ۔ کیہڑی گلوں؟ ایشیا کپ ہون ڈیا جی۔ ہاں۔ ساڈی کرکٹ ٹیم جیہڑی، اوہدی کوئی گل ای نہیں منی جان ڈئی، دیکھو ذرا۔ مطلب؟ اوہناں نے کہیا ریفری جیہڑا انڈیا دے خلاف، پاکستان انڈیا چ میچ ریفری پایا سی، ریفری نے سارے فیصلے دتے پاکستان دے خلاف۔ پہلے سوچ لے گل کی کرنی اے۔ تب تب کری جا۔ اوہ صحیح کہہ رہیا۔ پاکستان دے خلاف فیصلے دتے آ امپائر نے۔ اوہ مینوں دس کے ایہدا ترجمہ کر۔ میں دسدا کاکا، میں آپ ای، جدوں ساڈے تے گل آندی سی، آپ ای کلیئر کرنی۔ پاکستان انڈیا دے میچ دے وچ جیہڑا ریفری سی، اوہنے سارے فیصلے دتے پاکستان دے خلاف۔ پاکستان نے کہیا جی ایہنوں ہٹاؤ، تاں اسیں مثلاً فیصلے دس اک دو کیہڑے؟ وی چار پنج آؤٹ دتے، اوہنے کہیا سلام نہیں لینا، اوہنے کہیا جپھی نہیں پاؤنی، جان لگا ملنا نہیں ٹیم نوں۔ ہاں جی۔ اوہ کون ہوندا اے فیصلے کرن والا؟ ایہی تے گل آ۔ نہیں، نہیں، نہیں۔ امپائر دا جنا کہ اوہدا جیہڑا اوہدے کول اختیار نیں، اوس حساب نال گل کرے۔ جان لگا جپھی نہیں پاؤنی، ایہہ امپائر کیوں کہہ رہیا؟ سر، جدوں ایہہ ٹاس کرایا نا، ہاں۔ ٹاس ہو گیا، اوہنے دوسرے امپائر نوں کہیا، جان لگا سلام لے کے نہیں جانی۔ ایہہ تینوں کداں پتہ اوہنے دوسرا؟ ایہہ گل اوتھے مائیک لگے ہوئے تھلے۔ تھیپے دے وچ مائیک آ۔ ہاں جی، اوہ مائیک ہوندا اوتھے۔ تھیپے دے وچ مائیک ہوندا جی۔ انڈیا دی ٹیم نے ایہہ گل اوہنوں کہی سی کہ بھائی ایہناں نوں کہہ دئیں اسیں نہیں سلام۔ اسیں نہیں سلام لینا۔ اوہنے اوہ میسج کنوے کیتا۔ اوہنے میسج دتا کہ جی اوہ ٹیم ایہہ کہہ رہی اے۔ ہاں، تے ایہہ چ امپائر دا کی اے جدوں قصور؟ نہیں استاد جی۔ سلام، استاد جی، ایڈے اسیں ماڑے آں، کیوں نہیں سلام لیا؟ یار، ماڑے چنگے دی نہیں گل، اگلیاں دے اپنا کوئی حساب کتاب ہوئے گا۔ چلو، تسیں امپائر دی گل کر رہے او، اوتھے تک رہوو نا، ہن تسیں اگے نہ جاؤ وی اسیں ایڈے ای ماڑے آں۔ نہیں، سپورٹس مین سپرٹ تے گیم دی جیہڑی اک ہوندی اے نا سلسلہ، اوہدے نال ایہہ بڑا ضروری اے۔ ایہہ نہیں۔ نہیں، پاکستان انڈیا تے سپورٹس توں علاوہ وی بہت چیزاں ہوندیاں، بہت پریشر ہوندا اے۔ کھلاڑی، پاکستان انڈیا دا حساب کتاب ایہہ اے، قوم ای دوالے ہو جانی۔ یس۔ لیکن سر جی، بھئی اگر ساڈا کوئی پلیئر ایہہ سوچ کے کہ یار نہیں، اوہ وی پلیئر آ، جو وی آ، اوہنوں کر لوے، مطلب سلام لے لوے یا اوہدے نال کوئی گل بات کر لوے، ہاں جی۔ یا اوہنوں اچھا رسپانس دے دیوے، ہاں جی۔ یا میچ جتن تے جا کے کہوے یار کنگریچولیشن، تے اوہ سکرین تے آ جاوے، تے اوہنوں قوم نے نہیں چھڈنا۔ ایداں ای ہویا۔ اوہ اگر ایداں کر لیندے، اوہناں دی قوم نے نہیں چھڈنا۔ یعنی پاکستان انڈیا دا اک ہور ماحول چل رہیا ہوندا۔ چکر آ۔ استاد جی، نالے پاکستان ٹیم نے اک ہن پلان بنایا، کہندے اسیں کئی لے کے نا ٹپے مار دینے وکٹاں دے جتھے جتھے میچ۔ اچھا جی، ہور؟ آئی سی سی ولوں آیا جی، پاکستان نے کہیا تسیں نا اس ریفری نوں ہٹاؤ، اسیں تاں سپر ایشیا والا کپ آ کھیلنا وا۔ ہن آئی سی سی نے کہیا جی ریفری ماڑا بندہ۔ اوہدا گزارا نہیں ہوندا۔ جداں کتے وی ست بچیاں وا اوہدیاں جی ویاہن والیاں ست ای، والد صاحب اوہدے ہے نہیں ریفری دے۔ ایہہ صرف اوہدا میچ ای اے سارا کجھ۔ ایہہ گزارا مزارا ایتھوں ای کرن ڈیا وا۔ پاکستان نے کہیا ساڈا وی سارا کجھ ایہی آ۔ نالے اوہدی بڈھی وی بیوہ اے۔ ہاں جی۔ تے اس لہٰذا اسیں ریفری رکھاں گے، تسیں بھائی گھر چلو۔ ہن شام نوں لاہور ایئرپورٹ تے پاکستانی ٹیم واپس آؤن ڈئی۔ واپس آ گئی۔ زیادتی نوں دسو ذرا۔ ایہہ کپ کیہڑا ہو رہیا سی؟ Asia cup. Asia. 2020؟ ہاں جی۔ 20 اووراں؟ جی۔ ہاں جی۔ دبئی چ۔ ہاں جی، 50واں توں تھلے لیاندا، 20-20 کرایا۔ آئی سی سی نے کہیا جی خرچے نئیں پورے ہونے پیسے۔ ہالے اوتھے میچ ہو رہے آ۔ ہالے دوسرا میچ آ پاکستان دا۔ ٹورنامنٹ ہو رہیا۔ مین ٹیم پاکستان آ، مین دو ای ٹیماں پاکستان اور انڈیا، باقی تے تھلے پھل جھڑیاں ای آ، تھلے کھلارا ای پیا۔ کنے میچ کھیلے ٹوٹل پاکستان نے؟ ٹیم آ سری لنکا دی ٹیم، اچھی ٹیم۔ ٹوٹل کنے میچ کھیلے؟ آہ دوسرا وا، پہلا تے پاکستان ایہہ ہاری اے۔ نئیں نئیں، پہلاں اومان کول جتی آ یار، کی ہو گیا توں؟ یار، اوہ اپنا علاج کرا یار۔ استاد جی، ایہناں دی فضول بحث آ۔ تسیں جیہڑی گل کیتی اوہ کروڑ روپے دی آ کہ اوہ اک ویڈیو گئی سلام دعا لیندے دی انڈیا دے کپتان دی، اودھر دی عوام نے اوہنوں برا بھلا کہیا، ایون کہ غدار وی کہہ تا۔ متشل ہو گئی نا عوام، متشل ہو گئی۔ ٹھیک اے جی، اوہناں نے اوہ احتیاط کیتی، ایتھے اسیں جذباتی لوک آں، مخالفت سمجھ لئی، اوہناں نے اپنی احتیاط کیتی اے، باقی ساڈا کوئی رولا نئیں۔ ساڈی ٹیم واقعی ماڑی اے، کھیلن والی نئیں گی ہے۔ امپائر اپنے گھر خوش، اسیں اپنے گھر خوش، اسیں اپنا پروگرام۔ نئیں نئیں، ہاں، آئی سی سی نوں چاہیدا سیگا ریفری نوں ہٹاؤندے، کہندے جی ایہنے مڑ کے گل گپاڑا کرنا اے، چول جیہا اے وا، ایہہ مڑ کے بولدا وا، گالاں کڈھدا وا ریفری گراؤنڈ چ، ایویں کوئی ہلا گلا کرو، تسیں چلو گھر۔ اوہ پنچایت لا لیندا بندے۔ نئیں، اوہ جھنڈے پیر دا امپائر، اوتھے پئی جاندا سارا کجھ۔ توں یار، تینوں پتا ای نئیں کسے گل دا۔ ایہہ توں پچھلے 4 منٹ ضائع کیتے، مینوں سمجھ نئیں آئی توں کہنا کی چاہ رہیا؟ کہنا چاہندا؟ ہن ریفری نئیں ہٹایا اوہنے، پاکستان ٹیم گھر بھیج تی۔ ریفری دا تیرا کی اعتراض آ ریفری تے؟ اوہدی اینی ریفری دی کیوں سائیڈ لئیے؟ آئی سی سی نے کہیا جی ریفری ماڑا بندہ وا جی، ایداں وا، ہور گلاں ایہہ۔ ایہہ تینوں ساریاں اوہدیاں اندر دیاں گلاں جیہڑیاں اوہناں دیاں آپس دیاں، تینوں کداں پتا؟ پٹی چلی اے جی۔ نئیں، پٹی ایداں نئیں چلدی بئی ریفری ماڑا بندہ وا جی۔ ہن تہانوں ہور وڈی گل دساں۔ ایہہ کہنا چاہ رہیا، اک منٹ میں دسدا استاد جی، اوہ کہندا کہ پاکستانی ٹیم نے اپیل کیتی سی کہ یار اسیں ایس ریفری نال نئیں نئیں کھیلنا ایہدے نال۔ اوہناں نے کہیا کہ تسیں نہ کھیلو، باہر ہووو، اسیں ایہی اسیں ریفری نئیں بدلنا۔ ہاں۔ ایہناں نے کیوں کہیا سی کہ اسیں ایہدے نال نئیں کھیلنا؟ ایہناں نوں لگا کہ اوہ ساڈے اگینسٹ فیصلہ دیندا اے۔ ہاں جی۔ متنازعہ۔ یعنی منافقت کردا اے۔ اوہ امپائر انڈین آ، پاکستانی آ، کون آ؟ میرا خیال نیوٹرل۔ گورا۔ نیوٹرل۔ گورا وا۔ گورا نئیں۔ گورا وا۔ آئی سی سی نے کہیا شروع توں لگا ساڈے نال ایہدا بڑا ہتھ آ، ایداں وا۔ اوہنے بھائی جان اوہناں کول ٹوکن میں نئیں، اینا کو پھڑ لیا، لاہنے نیں پیسے اوہنے۔ ٹوکن پہ ایہناں نے ساہ جی دو ریویو ہوندے میچ چ، ہن میری گل سنیو۔ اوہ اک ٹیم دو ریویو لے سکدی اے۔ ہن دو ریویو اگر اگینسٹ گئے اوہناں دی انڈیا دے، باقی جنے مرضی غلط فیصلے کرے، اسیں ریویو نئیں لے سکدے۔ اوہ ایس گلوں کہہ رہے سی، چھ فیصلے اوہنے ساہ جی غلط کیتے، جیہدی وجہ توں پاکستان ہاریا۔ ایہہ فیصلیاں دی تاں گل ای کوئی نئیں۔ اوہنے کہیا سی کہ تسیں بھائی سلام دعا نئیں لینا۔ ہن آئی سی سی نے کہیا جی بھائی وڈا وا، چلو جان دیو، معافی دے دیو۔ ایہہ نئیں ہونا چاہیدا۔ ہن پاکستان ٹیم گھر آؤن ڈئی۔ یار، مینوں ایہہ دسو، جیہڑا پچھلا میچ سی، پچھلے پروگرام چ، ہاں جی۔ اوہ جیہڑا پہلا آؤٹ ہویا سی، ہاں جی۔ اوہ غلط آؤٹ ہویا سی؟ ایہہ ای ریفری آ۔ غلط آؤٹ دتا سی؟ غلط آؤٹ دتا۔ غلط۔ پہلا جیہڑا ہویا۔ ہاں، ڈیسیژن لیا، صحیح نکلیا۔ دوجا جیہڑا آؤٹ ہو گیا سی فیر، اوہ وی اوہنے غلط دتا۔ اوہ تاں کیچ ہو گیا نا استاد جی۔ اوہ صحیح سی؟ ہاں جی، اوہ کیچ ہو گیا بلے۔ اچھا، اوہ صحیح سی۔ اوہی تاں میں کہن ڈیا، آئی سی سی نے کہیا۔ اس توں بعد تیجا آؤٹ ہویا، یعنی جیہڑے ست آؤٹ ہوئے نیں، اوہ غلط سی۔ اوہناں چوں تن غلط سی، چار صحیح۔ بھا جی غلط سیگے، چار۔ چار، چلو، تیری من لئی بھراوا۔ چار غلط سی ساہ جی، تن صحیح سی۔ جیہڑے کیچ ہوئے اوہ صحیح سی۔ ہاں جی، جیہڑے پیڈاں نوں لگے آ، اپیلاں کیتیاں، اوہ انگلاں کڈھ کر اپیل ہوئے جے مونہہ چ ہوندی سی یا انج کردے۔ اوہ تے نظر آؤندا ہوندا کہ جو بالکل کلوز کر کے دکھاؤندے آ، ایل بی ڈبلیو جیہڑا ہوندا، اوہ بالکل کلوز کر کے دکھاؤندے آ کہ بئی ایہہ ٹھپا ایدھر اے۔ اے آئی دی وجہ نال لائن پٹھی سدھی کر دندے۔ چل۔ اوئے، آئی سی سی نوں دوسرے نمبر تے، ہاں جی۔ آئی سی سی نے کہیا جی اسیں ایہنوں ہٹا نئیں سکدے، ڈاہڈا وا جی، ایہدے بیک بڑی آ، ایہہ ایداں کر دین گے، ایداں نئیں۔ تسیں چل جاؤ گھر۔ ایہہ نئیں فیر ایداں ہووے، دوہرا معیار آ۔ آئی سی سی نوں چاہیدا سی، اک میچ ریفری سیگا، اوہناں نوں بٹھا لیندے۔ تیرے حساب نال کیہڑا ریفری ہونا چاہیدا؟ ریفری جیہڑا وی ہووے، ایماندار ہونا چاہیدا۔ دیکھو جی، ہن تسلسل خراب ہویا، چلدا ٹورنامنٹ فارغ ہون ڈیا۔ اج میچ سیگا پاکستان یو اے ای دے نال، ہاں جی۔ اوہ میچ فارغ ہو گیا۔ فارغ۔ سپورٹس مین سپرٹ نظر نئیں آئی۔ بھائی، کرکٹ نوں جینٹل مین گیم کہیا۔ ہاں جی، جینٹل۔ ہن پاکستانی ٹیم واپس آ گئی؟ ہاں جی۔ پتا نئیں۔ اکو میچ توں بعد ای۔ ہن آئی سی سی نوں کہیا ریفری ہٹاؤ، آئی سی سی کہندے بھائی آپ گل کر کے دیکھ لو، ساڈی تے مندا ای نئیں، ہے ای ایداں دا وا۔ ہویا بھلا کی استاد جی؟ لڑو گا، ایہہ نئیں ہونا چاہیدا۔ ساہ جی، اوہ ڈومیسٹک دے وچ وی لڑدا رہیا وا امپائر۔ ڈومیسٹک جدوں کرکٹ اوتھے ہوندی سی، اوہدے وچ وی ساہ جی اوہنے ایداں دے فیصلے کیتے، اوہناں نوں بھنیا وی سی پلیئراں نے۔ یار، اک دور ہوندا سی جدوں 100% امپائر تے گیم ہوندی سی، ریویو شیویو نئیں سی ہوندے۔ ہاں جی۔ اودوں من لیا کہ اوہنوں تھوڑی جیہی ایز اے انسان آ کے تے اوہنوں ہو گیا مسئلہ۔ ہن تے یار اوہنوں ماڑا جیہا شک پیندا تے اوہ کہندا، "بھائی، مینوں نئیں پتا، اتوں دیکھ لو آپے ای۔" ٹی وی تے۔ ہن تے تاں ہو ای نئیں سکدا۔ تھرڈ مین ساہ جی اوہدا کزن بیٹھا سی۔ اوہدی سائیڈ بہت چکی اوہنے۔ پھپھو دا منڈا سی۔ ہاں جی۔ چلو۔ کزن بیٹھا سیگا ساہ جی، 10,000 مٹھے۔ ڈومیسٹک چ اس ریفری نے دو قتل کیتے آ، دو پلیئر ایداں ای مارے آ۔ ساڈے منڈے کیوں واپس آؤن ڈئے؟ ساڈے منڈے ڈر گئے۔ گولی چھوہ کے وی لنگھ گئی تے پھٹے۔ تے ایہنوں بنا رہی اے اوہناں دا جیہڑا مین ہوندا وا، کی، کوچ؟ چیف۔ نہیں، نہیں، اوہ جیہڑا وڈا جیہدے ساری ٹیم نوں۔ بال بول۔ چیئرمین۔ نہیں، نہیں، جیہڑا فیصلہ کردا کہ پہلاں ایہنوں بھیجو، دوجا ایہنوں بھیجو، اوہ کون اے؟ کوچ۔ کپتان۔ کپتان۔ کپتان تے ایہنوں بنا دئیے۔ یار، ہن نویں توں نواں کرنا۔ لے ذمہ داری لے ہن۔ چلو، بنا دو بھائی۔ کی کریں گا توں ٹیم دا؟ تنخواہ نہیں میں لینی، میں تنخواہ تینوں دینی وی نہیں۔ توں ایہہ دس کہ توں کی سٹریٹجی کی کریں گا؟ ہاں۔ توں کی بنائیں گا؟ کیہنوں اوپنر بھیجیں گا؟ کیہنوں اووراں کرائیں گا؟ کی کریں گا؟ ایہہ بعد دا مسئلہ۔ پہلے اسیں اپنا مدعا چکنا اپر انٹرنیشنل لیول تے کہ ساڈی ٹیم نوں نہیں، نہیں، مدعا چکیا گیا، سارا کجھ ہو گیا۔ اوہناں نے کہیا، "ٹھیک اے جی، لیاؤ ٹیم۔" ہن توں ٹیم دا کوچ اے، میچ شروع ہون لگا انڈیا دے، توں کی کریں گا؟ پہلے ٹیم سلیکٹ کرے گا۔ پہلے ٹیم سلیکٹ ہوئے گی۔ کیہنوں کیہنوں کریں گا؟ دس۔ سیم ایوب۔ اوکے۔ بھائی فیصل احمد۔ دو۔ نہیں، نہیں، اوہ دسن دے اوہنوں۔ نہیں، نہیں، میں کہیا بھائی فیصل احمد، سیم ایوب ٹھیک آ نا؟ اچھا، اوہنوں دسنا میں اگر، اچھا، اک۔ سیم ایوب، فخر زمان۔ دو۔ اپنا بابر اعظم۔ تن۔ رضوان۔ رضوان۔ چار۔ اپنا سعود شکیل۔ عمر اکمل پا۔ ایہدے کول میری ٹیم بعد چ لے لینا، پر ایہہ وی لے لو۔ یار، سعود شکیل اک پلیئر غلط چلا گیا نا مڑ کے۔ یار، اودھروں نام یاد کراؤندے، آواز توں ہی دینی اے۔ ہن توں اک پلیئر غلط چلا گیا، کل تسیں میرے تے پا دینا سارا۔ اچھا، چار۔ کنے ہوئے ہن؟ چار۔ چار۔ کیہڑا کیہڑا پایا وا؟ ایہہ مینوں نہیں پتا۔ فخر پا لیا، سیم پا لیا، ہن حارث پاؤنا۔ پنج۔ او انضمام الحق وی پاؤ۔ یار، حارث نوں پر کرا۔ حارث بھلا کیہڑا، بالر نہیں، بیٹسمین؟ بیٹسمین حارث علی۔ ہاں، بیٹسمین ٹھیک۔ اوہ والا اپنا منڈا نواز۔ انڈیا دے خلاف۔ جیہڑے مرضی خلاف۔ ہاں۔ ایہہ ٹیم جیہڑی تہانوں بنادا نہیں، اللہ دے حکم نال ٹیم چلے گی اور ونر ٹو ونر رہے گی۔ پنج۔ نواز پاؤ۔ فہیم اشرف۔ چھ، چھ۔ پا تا۔ اوئے آصف پا دے۔ کون؟ صاحبزادہ فرحان۔ ست۔ ست پے گئے۔ شاہین آفریدی پاؤ۔ اور اٹھ۔ محمد وسیم۔ بس ڈیکوریشن واسطے پایا نے، کرنا اٹھ، اٹھ۔ ڈیکوریشن خوبصورتی ہو جائے گی۔ اوئے آصف پا اپنے علاقے دا، بھائی سمن آباد دا جیہڑا وا۔ یار، کہندا ڈیکوریشن واسطے پایا، ذرا خوبصورتی ہو جائے گی ٹیم۔ کرنا اوہنے کجھ نہیں کہندا۔ ذرا ایویں ذرا تھوڑا ڈسپلے اچھا ہو جائے گا۔ ایہہ میرٹ تے ٹیم۔ چلو جی، اٹھ، اٹھ۔ میرٹ تے بننی اے۔ اٹھ میرٹ۔ یار، آصف میرے علاقے دا وا، سمن آباد دا، اوہناں نوں پا یار۔ فیصل آباد والا اوہ آصف ریٹائر ہو گیا۔ نہیں، ریٹائر نہیں۔ ریٹائر ہو گیا اوہ۔ وچارے نے کھچ کے لے لئی، ریٹائرمنٹ کھچ کے۔ اوہنے آپ اوہنے کہیا کہ نہیں۔ اوہ لیکن سائیں اوہدا دل ٹٹا اے۔ ہرٹ ہویا۔ ایہہ کر سکدا۔ اوہنوں منا لیا کرو۔ ہاں۔ منا کے لیاواں؟ آصف بھائی، میں کہہ دینا اوہنوں۔ یار دے بلے نوں زنگ پے گیا، کہندا چھکا ماریا، بڑی دیری ہو گئی، مدت ہی ہو گئی، گلی چ وی نہیں کھیلن ڈیا۔ تے تسیں عرض کرو۔ میں کردا، میرا بڑا حیا کردے، پیار کردے۔ تہاڈا بڑی محبت کردا وا۔ آہو، میں کردا۔ اوہ تے بھائی تہاڈی بڑی اچھا، آصف نوں پا وچ۔ اجمل بھائی، اجمل نوں۔ یار، بھائی اجمل دا ہن اوہ حساب۔ ظہیر عباس پا لا۔ چلو، میں کتھوں پا لواں؟ جی بڈھے ہو گئے ہن اوہ۔ تینڈولکر۔ موید جیانداد پا لا۔ لے، موید جیانداد۔ سچ، جاوید میانداد۔ اچھا، چلو، اٹھ، نو۔ ارشد شاہ۔ یار توں مٹھے، توں کتے اوہنوں پا لویں نا۔ آ توں بھل جاؤگا۔ میں کہندا وڈی دنیا ای اوہ۔ پلیئر ارشد شاہ۔ میرا دل کردا میں وکٹ تے پا لواں۔ نہیں، ہن تاں ارشد شاہ پاؤنا نا۔ نہیں پاؤنا جی، ارشد شاہ نہیں پاؤنا۔ اچھا، فیر دو پلیئر ہور۔ ساری ٹیم خراب کر دینی۔ دو پلیئر ہور دس، تن۔ یار، ارشد شاہ اک موٹی الائچی اے وی لازمی پاؤنی۔ میں کہن ڈیا توں۔ ظہیر کالیا پا، ظہیر کالیا۔ اٹھ ہو گئے یار، نہیں یار، اٹھ۔ استاد جی، ظہیر کالیا ٹیپ دا وا یار۔ او یار، دو ماڑے وی پا لا وچ کوئی۔ ماڑے، اگے سارے ماڑے ماشاءاللہ، جیہڑے جیہڑے پاؤن ڈئے آ۔ کرنل زاہد، کرنل زاہد، سپیڈ گن۔ لے لو بھائی، اوہ یار، ہن اٹھ ہو گئے نا، نواں دس نا۔ نواں اپنا پاؤنا جی۔ اوہ صابر کھبا دا اے۔ شاہ نواز ثانی۔ یار، اک منٹ، دھوبی گھاٹ ہونا میچ۔ ایہہ انٹرنیشنل ٹیم بنن ڈئی آ۔ وسیم لیفٹی۔ اظہر بھائی، کیا پا لینے فیر؟ پنج دسو نا ہن جلدی تسیں، ایہناں نوں چھڈو۔ تیمور مرزا۔ اوئے۔ او یار، اک منٹ ٹھہر جا۔ برانڈ آ۔ نواں پاؤ جی۔ میرا فیورٹ نسیم شاہ بالر۔ نو ہو گئے پنج۔ نو۔ دو رہ گئے۔ اوہ تے ماڈلنگ کردا استاد جی۔ نو ہو گئے۔ سارے ماڈلنگ ہی کردے آ۔ ہاں۔ چھڈ دے، ایہناں چوں پلیئر کون؟ سارے ماڈلنگ۔ سپنر۔ ہاں جی، اگے۔ سپنر ابرار احمد۔ ابرار پا لیا، 10 ہو گئے۔ اک دس۔ محمد عامر۔ پاؤنا جی، اوہدا سپنر آ نواز۔ اوئے، محمد آصف پا۔ جادوگر۔ اوئے، تاڑیاں یار۔ ایہہ پرانے پلیئر نہیں، نویں منڈیاں نوں ٹیلنٹ دینا وا۔ اچھا، نویں، چلو، 11واں دس۔ نواز پا تا۔ نواز تے تن واری پا لیا، تد ای 11 ہوئے۔ نواز پایا اگے۔ رہاب وہاب، اوہ جیہڑا سیگا۔ نہیں، نہیں، وہاب نہیں، نواز پایا اگے۔ پا لیا۔ ہن آپاں سپنر پاؤنا کہ اچھا جیہا خوبصورت جیہا، مقیم پا لو۔ آل راؤنڈر پا، بلکہ جیہڑا سپنر وی ہووے تے بیٹسمین۔ شاہین آل راؤنڈر ای آ۔ چل گیا، ٹھیک اے۔ چلو، مقیم پاؤنا ہن۔ مقیم ہجے فارغ آ مٹھے۔ چلو جی، مقیم ہجے فارغ آ۔ مقیم۔ ہاں۔ اوہ میلسی پا، ہاں۔ اوہ پاؤ جی، ہور کیہڑا اپنا اچھا۔ یار، شاداب۔ شاداب۔ شاداب پا دیو جی۔ نہیں یار۔ اچھا جی، 11 ہو گئے۔ لو جی، 11 ہو گئے۔ یار، ہن میں جدوں کوئی بنا رہیا ہوندا نا گیم کنٹینٹ، مینوں اودھر نوں جا لین دیا کرو۔ ٹھیک اے سر۔ 2 منٹ چ میں، اس توں بعد تسیں آپ جو مرضی کر لینا۔ ہن میچ شروع ہون لگا، ٹاس تسیں جت گئے۔ جت گئے، اک مثال آ۔ اوکے۔ اوپنر کیہنوں بھیجیں گا ساریاں چوں؟ ہاں، سیم ایوب، صاحبزادہ فرحان۔ ایہہ جیہڑا پرسوں چوتھ میچ اسیں دیکھ رہے آں، اوہ چ کون اوپنر گیا سی؟ دوویں۔ سیم ایوب، دوویں گئے سی۔ تے اوہ جیہڑا آؤٹ ہو گیا دوجی اوور چ؟ پہلے بال، تیسرے بال تے شاہ جی کیچ دے دتا صائم ایوب نے۔ ہاں، اوہنوں بھیجنا۔ اوہنوں بھیجنا، ہاں جی۔ ایہہ بیڈ لک ہو جاندی آ، ایہہ قدرتی آ۔ تے فیر ایسے ٹیم نوں کھیڈن دے، فیر ہو سکدا ایہناں نال وی بیڈ لک ہو گئی ہووے۔ نہیں نا۔ ہن پہلے کیہنوں بھیجنا؟ صائم ایوب تے صاحبزادہ فرحان۔ صاحبزادہ فرحان تے صائم ایوب۔ صاحبزادہ کون؟ صاحبزادہ فرحان صاحب تے صائم ایوب صاحب۔ دو چلے گئے۔ چلے گئے جی۔ آؤٹ ہو گیا اک۔ اچھا، ہن اک آؤٹ ہو گیا۔ ہلے تاں راہ چ ہی آ، اوتھے کتے چھڑ وی گیند ماری آ۔ اچھا، آؤٹ، اک مثال اے، پہلی دوجی اوور چ آؤٹ ہو گیا۔ دوجا؟ فخر زمان۔ فخر زمان؟ ہاں۔ اوکے۔ تیجا؟ محمد رضوان۔ چوتھا؟ اوہ تے پایا ہی۔ اوہ ایتھے بابر نوں بھیج۔ پایا، پایا، محمد رضوان وی پایا، بابر وی پایا۔ ایتھے بابر صاحب نوں بھیج یار، اوہ مڈل آرڈر۔ بابر دے ہتھ دا میچ آ وی بابر نوں سارا۔ بابر نوں پچھے رہن دے جے میں پایا، میں بھیجاں گا وی میں گھر۔ شاہ جی، نہیں، نہیں، بابر اچھا پلیئر آ رضوان توں، توں بھائی بابر نوں بھیجنا سی، گل ٹرن دینی۔ چلو، بابر نوں بھیج دینا۔ سدھی گل آ، بابر نوں بھیج۔ میں واپس بھیج دینا۔ جے تاں سفارش دی ٹیم نہیں بنی۔ اچھا جی۔ رضوان صاحب نوں بھیجو۔ بھیج تا جی۔ پنجواں؟ بابر صاحب نوں بھیجو۔ چھیواں، چھ، ست۔ حارث بھیجو۔ ست۔ اوہ بھیجو جیہڑا نواز پایا سی۔ اٹھ اووراں مک گئیاں۔ سکور کنا کیتا؟ کنا ہویا جی؟ سکور ہو گیا 170۔ کیوں؟ منڈے کیسے کھیڈے؟ ایہہ ساڈی ٹیم بنائی سیگی۔ ون ڈے سی۔ کہندا کیسے کھیڈے منڈے۔ بولنگ تے آ جاؤ شاہ جی ہن۔ اچھا جی، ہن وقفہ ہو گیا۔ وقفہ۔ وقفے چ کی کھانا وا؟ کی کھواؤنا منڈیاں نوں؟ کھانا جو پکا وا، ماں دے ہتھ دا دے دیو۔ دال ماس۔ تلے نال۔ یار، ایہہ پچھلے کمرے چ میچ ہون ڈیا۔ وی اگے ماں نے پکایا جو۔ استاد جی، تلے نان اوہناں نوں کھوائے جان گے، نال اک اک بوتل۔ تلے نال فارا۔ اچھا جی، ہن اک مثال آ، تسی ہن آ گئے جے 170 سکور تہاڈا، اک مثال۔ ہاں جی۔ ہن تہاڈا جیہڑا ٹائم ہوندا، اس ٹائم چ ساری ٹیم بیٹھی آ، تسی کھلو کے اوہناں نوں اگوں کی دسو گے کہ کیہنے بولنگ کراؤ اور اوہناں نوں کی کہو گے؟ یہ بات، ایہہ سپیچ ہونی ساری ٹیم دی۔ لو جی میرے دوستو، میرے ویرو، میرے بھراؤ۔ بس ملک دی خاطر کھیلنا، وطن دی خاطر کھیلنا، میں کسے شے توں ڈرنا نہیں، ٹینشن نہیں لینی۔ بال آ گولی نہیں، گولی وی ہووے ہک تان کے کھڑے ہو جاؤ۔ بھا جی، تسی واریاں لے لئیاں نیں۔ بولنگ کرنی آ بھا جی۔ آہو یار۔ تسی واریاں لے لئیاں نیں۔ آہو، جو وی آ۔ بال ہن اوہناں نے گینداں کراؤنیاں۔ ہاں، گینداں کراؤنیاں بئی۔ دم، جذبہ۔ ٹارگٹ دے بارے دس۔ ٹارگٹ کوئی زیادہ نہیں ہیگا۔ اللہ دے حکم نال تسی کر سکدے آ۔ ایہہ ٹارگٹ تسی کر جانا ہر حال چ۔ تسی اپنے مضبوط رہنا، اپنے وطن نوں ذہن چ رکھنا، ماں دی دعا تہاڈے نال آ، پورے ملک دی دعا نال۔ تسی ایس ٹائم 11 نہیں ہیگا، تسی ایس ٹائم 24 کروڑ ہو۔ 25 ہو گئی بھا جی، 25 کروڑ ہو گئی عوام۔ اچھا جی، ہلے 10 منٹ ہوئے آ۔ یار، توں ایہنوں کیوں نال بہا لیا؟ تاں ٹھونکا ہی ماری جاندا منٹ بعد۔ 10 منٹ۔ شاہ جی، 25 کروڑ ہو گئی، کیوں؟ او یار، چھڈ تے چا، کچھ نہیں ہوندا یار، ایہدے نال کی فرق پینا؟ 24 کروڑ جے، 24 کروڑ تھوڑا وا۔ 24 کروڑ قوم دی عوام تہاڈے نال۔ 25 ہن اوہنے کہیا، ہن ایہنے اینا ٹائم ضائع کیتا، خلل وی پایا وچ، توں فیر 24 تے ہی ایں۔ چل۔ بھا جی، 25 کروڑ عوام دی قوم تہاڈے نال آ جی۔ تسی کلے نہیں ہیگے، تہاڈا جذبہ، تسی نہیں کھیلنا، تہاڈے جذبے نے کھیلنا۔ اوکے۔ ایہہ اللہ دے حکم نال مٹھا سلیکٹر تہاڈے سر تے کھلوتا وا۔ اوکے۔ کسے قسم دی کوئی غلطی ہوئی، کسے قسم دا بال چھٹیا، کسے قسم دا تسی تھرو غلط ماری، تہاڈے کول بال نہ پھڑی گئی، تہاڈے سر تے کھلوتا میں، ٹینشن نہیں لینی۔ نہیں تے جدوں بال پھڑی نہ گئی، کیچ ہی چھڈتا تے توں سر تے کھلوتا کی کر لیں گے؟ یہ بات، میں سادہ نہیں کھلونا، بگتا لے کے کھلونا، دھون لتھی ہوئے گی۔ اچھا۔ بابر اعظم تاں پھڑ کے گھر لیاواں گے آپاں، گردن تے دیکھیو۔ ایہہ جوان ایداں گھر آؤنے آ۔ ایہہ گولی دے سر تے ٹیم بننی آ۔ سختی نال ہی چلا۔ سختی نال، ہاں۔ اچھا، ہن اک نے تینوں وچوں کہیا، "سر، میں واش روم جانا ذرا۔" جی، اوہنوں کہواں گے، "آ واش روم آ۔" میں اگے کھلوتا واش روم دے اگے آ۔ اوہنوں لاری اڈے اپنے کزن والیاں چ لے آئے گا کہ ایہنوں دس۔ اچھا، اوہناں نے کہیا جی، میں اوپن کیہنے، اٹیک کیہنے کرنا؟ یس۔ اٹیک کرے گا جی اپنا کیہدے کول کرے گا؟ شاہین آفریدی۔ شاہین آفریدی کول جی۔ او نہیں، او محمد آصف کول کرا یا عامر کول کرا۔ او بھائی، او پائے نہیں۔ اوہ تے ہیگا ہی نہیں وچ۔ اوہ توں کیوں نہیں پائے؟ اوہناں نوں اٹیک کرن لئی بلا لا ادھے گھنٹے لئی بس۔ او بھائی خراب نکلا، ایس توں نہیں پائے، داغی نیں۔ بھائی شاہین آفریدی فیل آ۔ شاہین آفریدی کول پہلا۔ چلو۔ فیل آ۔ او یار بھراوا، توں پہلی اوور کرا کے دے۔ میں تھوڑا جیہا تعلق وی دیکھنا پیندا۔ میں بھا آفریدی دا ویکھن ڈیا۔ ایہدے کول پہلی اوور کرا کے۔ نہیں، فیر ایہہ کوئی میچ نہیں۔ ایہہ تاں فیر فیر ایہہ میرٹ تے نہ ہویا۔ نہیں۔ ایہی تے اگے سیاپے نیں ساڈے۔ فالو نہیں کیتا تسی۔ ساڈے ایہی سیاپے نیں۔ تسی میری گل ایہی سیاپے نیں، تعلق ویکھ لا یا ٹیم ویکھ لا۔ میں تعلق اک اوور the دیکھنا، شاہین آفریدی کول اک اوور کرا کے میں دھپے راڑ دا۔ اوہ اکو اوور they وچ ہی 29 کھا لوے فیر۔ ایویں کھا لوے، میں پچھے کھڑا نہیں، دھون لا دیاں گے۔ توں وی لے، دھون لا دیں گا، دھون ہالے لا دیں گا، توں آہندا وی۔ ایہدے کول پہلی اوور کراؤنی آ، میں اوہنوں جان کے سکور۔ اچھا جی، ہن تسی شاہین آفریدی صاحب کول پہلی اوور کراؤنی؟ نہیں، جدوں اینی نعشی پا دتی فیر بڑا ہوندی اوور۔ چلو ہن فائنل کیہدے کول کراؤنی؟ مقیم کول کراؤ جی، مقیم کول۔ سپنر کولوں جی کراندے آ یار، نویں بال نال فاسٹ کولوں کروا۔ پہلے تیری اپنے گھر دی ٹیم ہی نہیں تیری۔ یار، اک منٹ۔ صاحبان میرے نال ساتھ دیو۔ لو جی، نسیم شاہ کول کراؤ۔ ہاں۔ نسیم شاہ کول کراؤ، بہت اچھا bowler. Fast, medium fast. اوئے، وسیم اکرم توں اچھا اٹیک کوئی وی نہیں کر سکدا۔ کون؟ وسیم اکرم۔ ہن کتھے میں ساری ٹیم دیاں کرماں؟ کی کرنا یار؟ وسیم اکرم استاد جی بہت اچھا اٹیک کردا اے۔ تن تن اوور ایہناں دے دوواں دے کرا، فیر لیا اچھا تاں۔ اوہ جیہڑا پنڈی ایکسپریس، اوہ تے پایا ہی نہیں ایہنے۔ چلو جی۔ شعیب اختر۔ ہاں جی، ویکھو۔ بھا جی جگہ بہت گھیردے آ، تاں نہیں پائے میں۔ او جا۔ چوڑے۔ اچھا جی، تسی دسو، چھڈو۔ نسیم شاہ صاحب اٹیک کرن گے۔ نسیم آپ اترو، آ گیا۔ آ گیا۔ چلو۔ پہلی گیند بیٹ ہو گئی۔ بیٹ۔ پہلی اوور they وچ چار سکور وجا۔ ہاں، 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 کیا کہنے۔ بال چ کیسا اینا نا مڑدا نا بال وچارے دا۔ این سی چا میں ایسے توں پایا سیگا کہ ان وی کرن ڈیا، آؤٹ we کرن ڈیا۔ LBW توں بچیا وا۔ کنا اگلا بال مڑیا۔ ہاں، وچ اک بال چ تھوڑا جیہا بڑا بچیا وی اے تھوڑا۔ ڈینجرس بال، اوہنوں کہندے آ ان سوئنگ۔ اوہ جیہڑا اوہنے تیسرا، دوسرا بال کرایا۔ ہاں جی، امپائر وی پریشان ہوئے، بال دوواں پاسے مڑن ڈیا اوہ تاں۔ نسیم شاہ دا پاؤن دا مقصد ایہہ سی وی ان وی ہووے۔ اوہ بھا جی، اوہدی اوور مک گئی، اگلا دسو۔ ابرار پاؤ۔ سپنر استاد جی، لیگ۔ ابرار لیگ سپنر۔ ابرار کون؟ اساں تے جانا بلو دے گھر۔ نہیں، نہیں، نہیں۔ پورا ناں لینا۔ سپنر وا، اوہدے وچ خوشبو نظر آؤندی آ شین وارن دی۔ ہاں جی۔ اوکے۔ فاسٹ بولر آ۔ خوشبو آ شین وارن دی اوہ۔ اوکے۔ سپنر۔ سپنر۔ ہاں جی۔ آ گیا جی، چلو۔ ہاں جی، چلو جی، پہلا بال۔ آ پہلا بال وائیڈ، وائیڈ سٹ۔ او سے۔ وائیڈ سٹ تا اوہنے۔ نہیں، نہیں، نہیں۔ میں دسنا تینوں۔ وائیڈ سٹ تا۔ وائیڈ سٹ۔ دوسرا۔ دوجے تے سنگل۔ ہاں۔ تیجے تے فیر سنگل۔ ایہہ سنگل۔ چوتھے تے آؤٹ کرتا۔ اوہ تاڑیاں۔ فیر اوہنے انج کیتا سر جی۔ چوتھے تے آؤٹ کیتا۔ کیسا آؤٹ کیتا۔ باقی اک میں تہانوں دساں، ایہہ فاسٹ اینی اوور تے پوری ہو لین دے۔ اینی تیز کراؤن ڈیا۔ کنیاں بالاں ہوئیاں سر جی؟ چار ہوئیاں۔ چار ہوئیاں۔ اور تیسری بال تے ہویا، تن بالاں ہوئیاں۔ چار، چوتھی۔ چار ہوئیاں، پہلا وائیڈ نہیں ہویا۔ دو سنگلاں۔ او یار، چار۔ پہلے دے وچ چار، پہلے چ چار سکور پیا۔ ہاں جی۔ ایہدے چ دو سنگلاں، چھ ہو گیا، اک آؤٹ ہو گیا، پہلا اک وائیڈ، ست سکور ہو گیا۔ توں سکور گنی جانے۔ ٹھیک اے سر جی، ست۔ چار بال ہوئے کہ تن؟ چار۔ اک ادھر نوں گیا۔ پنجویں تے چوکا پائیں۔ پنجویں چوکا۔ 7، 5، 7، 4، 11۔ چھیویں بیٹ ہو گئی۔ بیٹ ہو گئی۔ کنا ہو گیا سکور؟ 11 لگا سر جی پچھلا۔ دو اووراں چ 11، اک آؤٹ۔ ہن ابرار نوں آپاں دینا ساہ۔ ابرار صاحب، ذرا ساہ لو، چل کے پچھے ذرا بیٹھو۔ ایہہ اوور گندا کرایا وا۔ پانی پی لو، نال کیلا کھاؤ۔ اگلا۔ گندا کی کرایا؟ اک وکٹ لئی اوہنے۔ نہیں، وکٹ کیہڑا گھر لے گیا؟ ایتھے ہی پئی آ، واپس رکھ لو۔ نہیں، وکٹ بڑی۔ نہیں، دو سنگلاں لئیاں اوہنے، دو سنگلاں، اک وائیڈ، اک چوکا تے دو سنگلاں۔ کنا سکور کھادا اوہنے؟ 11۔ 7۔ ہاں، تے اوہی تاں میں کہنا۔ 7 تے اک آؤٹ وی تے کیتا نا اوہنے۔ اوہی میں اچھا کھیلیا ابرار۔ چلو، اگلا فیر ہن اوہ آئے گا۔ اگلا فیر ابرار نوں دے دیندے آں۔ چلو جی۔ نہیں، نہیں۔ نہیں تے جیہڑے آؤٹ ہوئے سر جی، اوہناں دا اگلا بیٹسمین نہیں پتا کرنا کون اے۔ اوہ بھیج رہے، جیہڑا مرضی بھیجی جان۔ ساڈا اوہدے نال کوئی غرض نہیں۔ ہاں۔ شبھمن گل آ گیا مٹھا جی، چلو۔ ہیں؟ شبھمن گل۔ دیو جی، اوور دیو، مقیم نوں دیو۔ دوبارہ فیر۔ اگے ابرار کر کے گیا وا۔ اس توں پہلے اوہنے کیتی مقیم۔ اوہ شہین نے کیتی، نسیم شاہ نے کیتی آ۔ اچھا، اک اک کرنی، اک اک کر سکدے آ۔ تہاڈا میچ ول دھیان نہیں ہے۔ نہیں، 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 مینوں ایہہ پتا وا کہ ایداں دو بندے بولنگ کرا رہے نا، تے اوہ اک اوہنے، اک اوہنے، اک اوہنے، ایداں پہلے کراؤندے آ۔ Spell wise. تے ایداں نہیں ہو رہیا۔ ہن نسیم نوں دینی آپاں۔ تے فیر اوہی کہہ رہیا، ہن نسیم دی واری۔ نسیم شاہ نوں دے دیو۔ نسیم نے 8 سکور کھا لیا۔ مقیم، اوتھے ہی رہ۔ 8 سکور کھا لیا اوہنے۔ 19 ہو گیا۔ ہائے ہائے، ہن تاں بال بھائی جان، 20 اووراں نیں، اوہ ایڈا سکور تے نہیں ہونا۔ اک بال تے سٹن دیو نا۔ بہت اچھے سر جی۔ 170 the target آ۔ بہت اچھے۔ ماڑی جھلکی تے دکھاؤ نا، اوہ تاں وچارا اوتھے کھلوتا بانہہ بنھ کے۔ اچھا جی، کنے ہو گئے جناب؟ 19 سکور، اک آؤٹ، دو۔ 19 سکور، اک آؤٹ، تن اووراں۔ جی، اک منٹ معذرت۔ پہلے جیہڑے چھ اوور ہوندے نا، اوہ دائرے دے ہوندے۔ چلو بھا جی۔ فاسٹ بولراں۔ ایدھر میری گل سنو۔ ہیلو، ہیلو، پوائنٹ چھڈو، سکپ کرو۔ اسیں گھنٹے بعد میچ دیکھ رہے آں۔ آخری اوور رہ گئی اے۔ ہاں۔ 11 سکور۔ کیہنوں بھیجیں گا؟ کیہنوں دیں گا اوور؟ مقیم نوں۔ مقیم نے آخری سیکنڈ لاسٹ کرائی اے، اس توں علاوہ کیہنوں دیں گا؟ یار، ہن مقیم نوں، آخری اثاثہ ہی مقیم سی ساڈا۔ چلو فیر نسیم شاہ دے دو۔ نسیم شاہ کولوں کرا۔ نسیم شاہ ٹھیک۔ نسیم شاہ کولوں کرا لو۔ نسیم شاہ۔ ہاں، بہت اچھا بولر آ۔ تسیں دیکھیا سٹارٹ اوور، پہلی اوور جیہنے وکٹ۔ 11 سکور آ۔ ہاں۔ چھ بال آ۔ ٹھیک آ۔ ٹھیک آ جی۔ نسیم شاہ دیو۔ کنے سکور یعنی اوہناں دے ہو گئے؟ 117 چوں 11 کڈھو۔ 11 کڈھ دو۔ 159۔ 59 رہ گیا، ایہہ تاں۔ 159 ہو گیا، رہ گیا نہیں، اوہناں دا 159 ہو گیا۔ آہو، 159۔ ہن چھ بال نیں تے 11 سکور آ۔ تے تن وکٹاں اوہناں دیاں، ست آؤٹ۔ ہاں، چلو، وکٹاں نوں چھڈو۔ دیو، مقیم نوں دیو۔ مقیم نوں؟ نہیں، نسیم نوں۔ ہاں، نسیم نوں دیو۔ نسیم نوں؟ نسیم نوں دیو۔ نسیم شاہ۔ ہاں، جیہنے سب توں پہلی کرائی سی۔ شہین نوں دے دیو، میں کہندا۔ اوئے۔ یار، اک دس نا یار۔ نسیم نوں دیو یار، کیہنوں دئیے؟ اک اک بال کرا لین سارے۔ پتا کی گل آ، ایہہ ہیگا ایتھے جھمر پیا وا۔ شہین نوں سکور ودھ جانا وا۔ او بھا جی، ایس ٹائم دائرے والے کم آ، ایس ٹائم سختی آ پوری، 22 کروڑ، 25 کروڑ عوام سانوں دیکھن ڈئی، جذبہ کھیلن ڈیا وا۔ ہن ایس ٹائم کریٹیکل سچوایشن آ۔ آخری اوور آ۔ ہاں۔ عاقب جاوید، ویری گڈ بولر۔ ہائے ہائے۔ او بھا جی۔ اوہدے ورگا بولر نہیں آنا۔ یار، ایہہ ٹائم ٹریول کر کے پچھے چلا گیا۔ بھا جی، تسیں پچھے چل جاؤ۔ تسیں اپنی لے ٹیم بناؤ۔ نسیم شاہ بیسٹ آ مٹھے۔ نسیم شاہ کول کراؤ جی۔ ہاں جی۔ آخری اوور۔ اوکے جی۔ نسیم شاہ۔ ہاں جی۔ تسیں کی کہندے ہو؟ عاقب جاوید۔ میں تہاڈے کول عاقب ہو گیا واں۔ چلو جی۔ رمیز راجہ کولوں کروا دو۔ رمیز راجہ بولر نہیں سی۔ عبدالقادر کول کراؤ فیر۔ او یار۔ استاد جی، اوہ تے استاد جی، اوہ کردا سیگا۔ گوگلی۔ گوگلی۔ مٹھے، اس بندے نوں توں پا کے تے سب توں وڈی غلطی نہیں کیتی۔ اللہ نوں پیارے ہو گئے بھا جی۔ جو قادر کی گوگلی کھیل گیا، اسے دنیا کی گوگلی سے ڈرنا کیا؟ ڈرنا کیا؟ استاد جی، ویسے معذرت، تسیں سنیا؟ نہیں سنیا توں؟ ہاں جی سر۔ ایہہ گانا۔ آہو۔ گانا۔ مغل اعظم۔ اسے دریا کی لہروں سے۔ ہاں جی، ایہدے تے آ، جو قدر کی گگلی کھیل گیا اسے دنیا کی گگلی سے ڈرنا کیا۔ ہاں جی، اللہ دس۔ ہے بنیا۔ اوہ میں کی پلیوں کہنے؟ جب پیار کیا تو ڈرنا نہیں، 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 ایہہ طرز اوہ جیہڑی پٹھانے خان صاحب نے وی ڈین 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 ڈین، اوہ ٹائپ آ۔ بھا جی۔ لیکن ایہدے تے آ بنیا گانا۔ ہاں جی، ہاں جی۔ ریکارڈ آ، ووکل آ۔ انڈیا دی بادل فلم گانا وا۔ قدر کی گگلی کھیل گیا اسے دنیا کی گگلی سے ڈرنا کیا۔ جدوں عبدالقادر صاحب نے گگلی کرائی۔ بھا جی، اگلے سارے ویٹ کر رہے، ساڈا اجازت دیو اوہناں نوں۔ اک منٹ بھا جی، عبدالقادر نال تھوڑی گل ہو جائے، وڈیا سی نا۔ کیہدا؟ آخرلا اوور رہ گیا۔ کیہدا سی بھلا؟ نسیم شاہ دا، 11 سکور۔ بسم اللہ جی، بیٹسمین لیاؤ۔ لو جی، پہلا گول ذرا کلیپ، پہلی گیند آ رہی اے۔ بیٹسمین بھائی جی، سوریا کمار یادو۔ چل۔ ہلے تک آؤٹ نہیں ہویا۔ آخرلے اوور۔ اوہنے تے تناں گینداں تے پورا کر دینا۔ ساڈے میچ ہی اوہ والا والا۔ پانڈیا۔ پانڈیا۔ پانڈیا کھلوتا سا اج اگے۔ چلو جی۔ اوہی ہوندا ایس موقعے۔ شاہ دا بالر۔ اگے۔ چلو۔ پانڈیا کمار یادو، اوہ۔ نسیم شاہ دا بال جی آیا۔ چلو، پہلا بال بیٹ، دوسرا چھکا۔ ہاں، پہلا بیٹ ہو گیا۔ دوسرا وی۔ نہیں، میں دسنا واں۔ چل دس توں پہلا بال۔ پہلا بال بیٹ ہو گیا۔ پنج گینداں رہ گئیاں، 11 سکور آ۔ ٹھیک اے۔ 11 رہے نا۔ ٹھیک اے جی۔ دوجے تے شاٹ وجی آ، ڈبل ہو گئی۔ ڈبل ہو گئی، نو رہ گئے، دو۔ نو رہ گئے، چار بال رہ گئے۔ ٹھیک اے جی۔ اس توں بعد تیجا وائیڈ سٹتا اوہنے۔ چار بالاں۔ دس یار، کوئی گل کرن والی بھلا۔ کی ہویا؟ بال پھسل گیا ہتھوں، کہندا بال نکل گیا بھا جی۔ کوئی نہیں، کوئی نہیں، ایزی ہو، پریشر نہ لے، کرا، کرا۔ شاباش جی، آپ اترو۔ چار بال۔ 8 سکور استاد جی۔ 8 سکور۔ تیسرا بال شروع۔ سنگل۔ ست رہ گیا استاد جی، تن بالاں تے۔ تن بال رہ گئے۔ تن بال 7 سکور۔ ایداں ہی شاباش جی، ایداں ہی۔ شاباش، شاباش۔ تن بال 7 سکور۔ آہو۔ باؤنڈریاں تے لا دے کھلاڑی۔ تن بال 7 سکور۔ شاباش، شاباش۔ پھس گیا میں۔ لو جی، ایہہ چوتھا بال گیا تے بیٹ ہو گیا۔ شاباش۔ 2 تے 7۔ 2 تے 7۔ شاباش، شاباش۔ 2 تے 7۔ ہلائی نا بال، شاباش۔ 2 سکور لگے پنجویں بال تے۔ کنا رہ گیا؟ پنج رہ گئے۔ پنج رہ گیا مٹھے۔ اوہ خیر، ایہہ وی کڈھ دینا نے، کڈھ دینا زیادہ۔ شاباش، شاباش۔ خیر، خیر، نین نقشی بچے دے۔ لو جی۔ شاباش۔ اوہ تاں کر دو استاد جی۔ ایہہ بال گیا۔ آخری۔ اوئے۔ بال تہاڈے وج گیا؟ کی ہویا؟ آخری بال تے کی ہو گیا؟ لشکارا پے گیا بھا جی۔ لائٹ بند ہو گئی۔ کی ہویا سر؟ چھکا۔ اوئے یار، نسیم شاہ یار۔ اوئے، اگے بال کاہتوں دتی یار؟ آہ توں ٹیم بنائی سی۔ جداں جو وی میچ پھسیا کیسا۔ لڑ کے ہارے۔ لڑ کے ہارے، اوہ تاں نہیں یار، 75 دی ساری آل ٹیم آؤٹ ہو گئی۔ ہاں، نہیں، نہیں، ٹیم تیری ٹھیک جا رہی۔ استاد، پھس پھسائیا ہونا چاہیدا وا، چھنج پینی چاہیدی اے۔ ایہہ تینوں کتھوں اینی عقل سی، کداں توں ساری مینجمنٹ کیتی؟ ساری زندگی اسی میچ نہیں دیکھے، کون مر گیا کہ ساڈا مر گیا، اوہ حساب ہونا چاہیدا وا۔ ایہہ پورا پھس پھسائیا ہووے۔ شاباش سی۔ پسینے ہونے چاہیدے آ۔ جیہڑے کہندے آ میچ دا مزہ ہی اوہ گراؤنڈ چ بندہ چپس کھا رہیا، ایتھے رک جاوے۔ اچھا چلو، ہن ہار گئے، ہن ساری ٹیم سامنے بیٹھی، ہن اوہناں نوں کی کہو گے؟ مطلب پھس کے رہے، اینڈ تے اک بال تے چار سی، چھکا وج گیا۔ کھیڈ آ یار، ہن کی کہو گے اوہناں نوں؟ Well, appreciate you. Okay. Nice to meet you. بہت اچھا کھیلے جوانو، تہاڈے جذبے نے، تہاڈے پیار نے، تہاڈی محبت نے۔ بہت اچھا۔ نیکسٹ انشاءاللہ، اللہ خیر کیتی، اس توں بہتر تسی کر سکدے او۔ اور تسی بہتر کرو گے۔ میریاں امیداں 22 کروڑ، 24 کروڑ، 25 کروڑ عوام دے جذبہ تہاڈے نال کھیلیا تسی سارے نے۔ نو ڈاؤٹ، کھیل بہت اچھا ہویا۔ آن دی سائیڈ تہانوں کتے ہے وی سی، لیکن تسی لڑ کے کھیلے او، بہت اچھا۔ آہ پانی لیا بھائی، ساریاں نوں پانی پلا بچیاں نوں۔ غلط گل نہیں دسنا۔ ایہہ پانی پلا۔ ایہہ روبن تھاپر نوں پہلے پانی پلائی۔ کیہنوں؟ لو بچیو، ایہہ بابر اعظم، تینوں مجھ گفٹ ہوئی پتر، مین آف the match, مجھ لایا نال۔ مجھ کہہ، ایہہ کی ہوندا؟ مجھ ہسن ڈئی اے۔ نہیں، نہیں، استاد جی، برین لارا ہونا چاہیدا ٹیم چ۔ برین نہیں، برائن۔ ٹھیک اے۔ نہیں، نہیں۔ برین تہاڈا واش ہونا چاہیدا وا۔ اوہ نہیں، اوہ یار، جتھے سارے ہوندے، دو اس ملک دے، دو اس ملک دے، دو دو ملک، اوہ کیہڑی؟ اچھا جی، اگلی گیم۔ آ جاؤ جی۔ مٹھا صاحب، ورلڈ جیہڑی اک گیم ہوندی جس چ سارے ہوندے، نہیں، نہیں۔ ورلڈ 11۔ اک میچ ہوندا جیہدے وچ جسے مرضی ملک دا دو دو کھلاڑی۔ ورلڈ 11۔ کوئی۔ لیگ، ہاں، ہاں جی۔ لیگ آ۔ اوہنوں کہندے آ ورلڈ 11۔ World 11۔ World 11 دے وچ تسی پوری ورلڈ دے وچوں جنیاں ٹیماں نیں، اوہناں چوں 11 سلیکٹ کرو، کیہڑے کر؟ ریٹائرڈ وی کہ ہن وی؟ نہیں، جیہڑے کھیڈ رہے نیں۔ کھیڈ رہے موجودہ۔ اونج استاد جی، اوہدے چ ایہہ اے کہ ریٹائرڈ وی کھیل سکدے۔ ہاں۔ چلو جی، ریٹائرڈ وی کر لو۔ لو جی۔ لیکن اوہ کھیڈن جوگا تے ہووے نا۔ ہاں جی، کھیڈن۔ اوپنر پاواں گے اسی۔ ہاں جی۔ ہدایت والا سعید انور میرا یار۔ نہیں، اوہ کھیڈ نہیں سکدا۔ ریٹائر وی تاں پا سکدے۔ نہیں، نہیں، ریٹائر اوہ پاؤنے نیں جیہڑے ایس ٹائم کھیڈ سکدے نیں۔ اوکے۔ مانین۔ مانی، عمران نذیر۔ عمران، اوہ کھیڈ سکدے نیں؟ ہاں جی، استاد جی۔ ہاں جی، ہاں جی، استاد جی کھیڈ اوکے۔ اوہ پٹھے کھچے گئے، کھیڈ سکدا۔ اچھا جی، عمران نذیر صاحب۔ مدثر نذر، مدثر نذر۔ مینوں نظر نہیں آ رہیا۔ مدثر نذر استاد جی۔ چلو جی۔ بھا جی۔ میڈیکل سٹور کھولنا ہوندا، اوہدے کولوں نہیں کھیلیا جاندا۔ میرا بھائی آصف صاحب بولر پا لو۔ بھا جی، اینڈ تے پاؤنے، ہلے تاں شروع آ ٹیم۔ بس میرا یاد رکھیں، میں 11 ہی آصف، اک اپنا پا کے 10 آصف پا لواں۔ شرجیل خان۔ کہندا اک اپنا پا کے 10 آصف پا لواں۔ بھا جی، آہ لکھو۔ عمران نذیر۔ عمران نذیر صاحب۔ نال اوپنر پاواں گے محمد حفیظ۔ ہائے، میرا فیورٹ۔ اوہ کھیڈ سکدے نیں؟ ہاں جی، استاد جی۔ چلو جی۔ کھیڈ سکدے استاد جی۔ عمران نذیر صاحب تے محمد حفیظ۔ محمد حفیظ صاحب۔ ون ڈاؤن آؤٹ شرجیل۔ آئے۔ تن۔ شرجیل۔ بھائی نا، میں ورلڈ تے کہہ رہیا، تسیں پاکستان دے اکٹھے کری جا رہے او۔ ہاں۔ انڈیا، پاکستان، آسٹریلیا۔ ڈیویلیئر۔ بھائی نا، پورے پاکستان چ پاؤ نا تسیں، پاکستان چوں دو پا لو، محمد آصف پا لو۔ نہیں، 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 نہیں۔ پاکستان چوں شعیب اختر پاؤنا وا۔ پا لیا۔ تے محمد آصف۔ پے گئے۔ تے عمران نذیر۔ تنے بالر ہی پاؤنے آ۔ عمران نذیر بیٹسمین۔ Batsman, opener. Opener. چھپا، چھپا۔ تن ہو گئے پنج پاکستان۔ تن پا تے، انڈیا چوں پاؤ۔ ہاں جی۔ سہواگ۔ نہیں کھیڈ ہوندا اوہدے۔ ٹنڈولکر پا ہاں توں۔ سچن ٹنڈولکر۔ تینوں پتا اوہنوں کیا کرکٹ دا بادشاہ کہیا گیا ای؟ Little master. ایہنے کہیا، میں وی اوتھے سیگا۔ سارے چپ کھلوتے رہے ایویں کول۔ اچھا بھا جی، تسیں سچن ٹنڈولکر صاحب دو ایدھروں پے گئے۔ پے گئے۔ واہ، واہ، واہ۔ آ جاؤ، ٹھیک آ، آ جاؤ۔ اچھا، پہلاں توں تن بالر اکٹھے کیتے آ، ایہہ دو بالر۔ ہاں۔ تے ہن آہ جیہڑے انڈیا دے دو نیں، دوویں بیٹسمین نیں۔ ہاں جی۔ تن بیٹسمین ہو گئے تیرے کول۔ ہاں جی۔ چینگو۔ پنج ہو گئے۔ عمران نذیر صاحب، سچن صاحب، ہاں۔ تے سہاگ صاحب۔ سہواگ۔ سہواگ۔ سہواگ صاحب۔ ہاں جی۔ تن ایہہ ہو گئے، دو ہو گئے۔ انڈیا پاکستان پورا ہو گیا۔ دو ملک کلیئر ہو گئے۔ اگے آؤ۔ سری لنکا آؤ۔ سری لنکا۔ صرف سنگاکارا صاحب۔ ہاں جی۔ ہائے، کھپا۔ اگے نکلو۔ اوئے رانا ٹنگا پا، کی کردا پیا توں؟ پا لینے، پا لینے بھائی، میری گل چلن ڈئی اے، جے پینا ہویا پے جان گے، رہن دیاں گے۔ رانا ٹنگا، جیاسوریا۔ ہاشم آملہ صاحب نوں پا۔ ہاں۔ اگے سری لنکا چوں سنگاکارا پا لیا جی۔ ہاں، پا لیا۔ اگے آ جاؤ، اگے کیہڑا ملک؟ یاسر عباس ملنگا۔ اگے ویسٹ انڈیز۔ اوہ نہیں بھا جی، اوہ نہیں۔ ملنگی آ۔ اوئے، اوہ جیہڑا انج کر کے اوہ کردا وا، بال سٹدا وا۔ نہیں، نہیں، اوہ یاسر عباس کداں ہوؤگا بال کراؤندا؟ ہاں، دیکھو۔ اچھا یار، چلو۔ یار، توں بٹاں دی ٹیم تے نہیں پہنچ۔ چھ ہو گئے بھائی۔ West Indies. ہن گڈی کیہڑے ملک لے کے گئے آپاں؟ بھائی تن پاکستان دے، دو انڈیا دے، اک سری لنکا۔ سری لنکا۔ ایتھے ملک تن ہو گئے۔ ہن آپاں چلے آں افریقہ، افریقہ۔ افریقہ۔ اک منٹ۔ ڈیویلیئر پا تا۔ نہیں، اوہ پاؤنا ہلے۔ ڈیویلیئر پاؤ۔ ست ہو گئے۔ تے بالر ایدھروں پاؤنا وا جونٹی روڈز۔ ڈیل سٹین پا۔ ڈیل سٹین میں پاؤنا سی، لیکن ایہہ کہ ملک کنے آ، ٹیم وڈی ہو جانی اے۔ میں اگے تے دیکھنا نا، میں ہن اج لائی لگ ہوواں، میں تینوں چاہیدا چھیاں ٹیماں چوں دو دو بندے کڈھ۔ بندے دو دو۔ ایہی تاں میں کہن توں پاکستان چوں اک سکپ کر لا، تناں چوں۔ میرا ملک آ، مینوں ایہناں دا یار، توں انٹرنیشنل کھیل، فیر اوہی گل آ گئی نا کہ ٹیم جت نہیں ویکھنی۔ نہیں، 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 نہیں۔ مینوں یار یقین منو، پاکستان ٹیلنٹ نال بھریا پیا۔ ہن میں تنے ہی پلیئر انصاف والے، میں کسے نال ناانصافی نہیں کر سکدا۔ دوسری گل، عوام دی فرمائش آ۔ شعیب اختر صاحب نوں رہن دے، محمد آصف۔ لے، اوئے لے۔ محمد آصف فائنل آ۔ پنڈی ایکسپریس وا۔ یار، لیکن یار، اوہناں دی طبیعت نہیں صحیح۔ ہاں جی، ایہہ گل آ۔ اوہ نہیں اوہ بازو اوہناں دا نا نہیں، ایویں کل نوں وچارے مڑ کے کہن گے، یار، میرا پریکٹس۔ آ اے بی ڈیویلیئر، ڈیویلیئر۔ اوئے۔ اوہ میں پاؤنا۔ کھلو تیری۔ ہاں جی، اے بی ڈیویلیئر۔ کمال دا، مینوں نام۔ اپنے آپ نوں بڈھا کنسیڈر کر رہے او، کہندے میں نہیں بھائی۔ آہ، نہیں، اوہناں دی گل اے۔ تسیں کیہڑے محمد آصف اج وی کھیڈ رہیا، ڈیلی اوہ اوتھے کرا رہے آ اوہناں نے۔ USA۔ نالے شعیب اختر صاحب نوں پاور بہت چاہیدی۔ ہاں۔ ہن اینی دیر بعد کھیلن گے، اگر تھوڑا لوز ہو گیا، وچاریاں دا پہلاں وی کریکٹر جیہڑا کریک کہہ رہی اے نا۔ آصف تے ایاں پاواں، ہولی جیہی جا کے اوہنے گیم پا دینی۔ چلو کڈھ دیو بھائی شعیب اختر۔ اوئے، اوہ کالو کترنا، اوہ جیہڑا۔ اوئے کالو بدرنا وا۔ ہن تیرے رہ گئے عمران نذیر، محمد آصف۔ سن لا، عمران نذیر، محمد آصف۔ وریندر سہواگ۔ سہواگ صاحب تے سچن۔ چار ہو گئے۔ اک توں اوہ پایا۔ سنگاکارا۔ سنگاکارا سری لنکا دا۔ چھ ہو گئے۔ چھ ہو گئے۔ تے جو پے گیا۔ چھ ہو گئے۔ ویسٹ انڈیز بٹاں والی ٹیم۔ میں کہنا لینا، میں ایتھے ہی آں نا، ستا نہیں پیا۔ اوہ لارا۔ پیٹرسن پا۔ لارا میں تہانوں لاؤنا سی۔ ڈیل سٹین پاؤ۔ ہاں، bowler. South Africa. South Africa. آ گڈی نکلی ہوئی گیم چوں۔ ست ہو گئے۔ ست۔ ست۔ ہن کتھے چلے گئے آپاں؟ کیہڑا ملک چ گڈی رکی اے؟ West Indies. West Indies. صرف اک بندہ پاؤنا وا، کرس گیل۔ بس۔ لے کے آ جاؤ۔ کرس گیل کھیڈ رہیا ایس ٹائم؟ ہیگا فارم چ؟ جی۔ کھیلدا، لیگاں کھیلدا۔ بڑے بڑے۔ اچھا، اٹھ ہو گئے۔ کرس گیل پے گیا۔ تن رہ گئے۔ گڈی کیہڑے ملک گئی ہن؟ New Zealand. England چ آ پہلے۔ انگلینڈ دے وچوں۔ افغانستان نہیں؟ نہیں بھا جی۔ نہیں، نہیں۔ کیونکہ اوہ ہن تسیں ورلڈ لیول نال لینا، افغانستان چ گئے، منڈے چکاں گے اوتھوں وی، لیکن منڈیاں نوں اگلے سال موقع پورا دیاں گے۔ اچھا، اوکے جی۔ ہن کتھے گئے انگلینڈ؟ پیٹرسن چک۔ پیٹرسن کھیلن نہیں نا ڈیا۔ فلنٹاف چک لا۔ فلنٹاف وی نہیں کھیلن ڈیا، میرے دونوں فیورٹ سیگے۔ شین وارن، شین وارن۔ شین وارن the death ہو گئی، ہن میں کتھے شین وارن ڈیتھ ہو گئی؟ ہاں جی۔ اوہ کدوں مریا؟ ہاں جی۔ انگلینڈ چوں تسیں پاؤ جی جے روٹ۔ جے روٹ نہیں اے جیہڑا آل راؤنڈر آ۔ او یار، اک منٹ مٹھے یار، اک منٹ، سوری، سوری۔ اوہ بگا جیہا یار کپتان وی رہیا، دوبارہ واپس ریٹائرمنٹ لے کے آیا۔ کھبا۔ بین سٹوک۔ بین سٹوک پاؤ جی منڈا۔ جیہنوں چار چھکے وجے سی۔ بیبا منڈا وا۔ تینوں میں کرکٹ دا سمجھدا نہیں سی پچھے تے۔ Australia world. Australia دا پایا۔ 10,000۔ ہلے تاں بھاجی، ہلے میرا کیہڑا تیل مک گیا، گڈی جان ڈئی آ۔ اچھا، نو ہو گئے استاد جی، دو ادھروں پا لیندے۔ چلی ہن۔ آسٹریلیا۔ آسٹریلیا۔ آ جو۔ سینٹر دی۔ سٹارک یار، مچل سٹارک۔ اوہ تاں بڑا سوہنا پلیئر سی، بولر مٹھے، انج تے انج تے۔ یس۔ مینوں تے یقین ہی نہیں ہون ڈیا کہ فوت ہو گئے۔ اوہ سوہنا کڈا کو سی بھراوا، کتے ٹیٹو بنوا دیواں چھت تے۔ یار، اوہ سی نا جیہڑا ایتھے چٹے رنگ دے اے لائی جاندے سی۔ ہاں جی، استاد جی۔ ہائے۔ ہاں جی۔ ہاں، چلو۔ ہرے پل وی کیتے ہوندے سی۔ چلو بھائی نا۔ اوہ فوت ہویا ہویا۔ نو ہو گئے بھائی، ہویا ہویا، چل اگے۔ دو رہ گئے استاد جی۔ اچھا جی، آسٹریلیا چوں بھلا کیہڑا پاؤنا؟ کیہڑا؟ وینٹیلیٹر، ہاں۔ وینٹیلیٹر نہیں اوہ بھائی۔ وینٹیلیٹر۔ مچل سٹارک پا توں یار۔ ہائے، وڈا بندہ۔ لٹل سٹار، ہاں۔ دیکھو جی، اپنا، میں اپنی مرضی ٹیم بناؤنا، ڈیوڈ وارنر پاؤنا تے میکسویل۔ فیل آ۔ دوویں فیل۔ فیل آ۔ ٹلے۔ لو جی، میکسویل اوہ بندہ وا، میکسویل۔ لت تے سٹ لگی اے استاد جی، تے 200 سکور مار کے گیا افغانستان۔ فکس میچ سی، ایہہ وی دس، میچ فکس سیگا۔ منہ چ منہ پا لا۔ نکی ٹیم سیگی استاد جی، نکی ٹیم سیگی اوہ۔ اس بندے نوں ایہہ نہیں پتا ایہدا وڈا بیٹا کنویں کلاس چ آ۔ تے میچ دا دس رہیا، میچ فکس سی، میچ فکس سی۔ تینوں ایہہ نہیں پتا تیرے گھر کی پکا وا۔ میچ فکس وا، تینوں میچ دا پتا وا، تینوں اپنے گھر دا نہیں پتا۔ کرکٹ دا سانوں سارے پتا وا، توں ایہہ گل نہ کر۔ اچھا، کرکٹ دا پہلا میچ کدوں ہویا، دس؟ کنے بچے تیرے؟ کرکٹ دا بچہ چھڈ دے۔ بچے کنے؟ کنے بچے بھلا، کنے؟ استاد جی، تن وا۔ آ لے لو۔ آہو، تیرے دس، تیرے بچے کنے آ؟ تیرے تن آ۔ ہاں جی، رانگ نمبر نہیں؟ فکس وا، ہاں۔ ہاں جی۔ اچھا یار، توں فیر اوہدے مگر لگ گیا۔ غلطی ہو گئی۔ نو ہو گئے، دس توں۔ استاد جی، 10 ہو گئے آ۔ آ فیل آ دوویں کھلاڑی۔ نو ہے نا، 10واں کیہڑا کیہا ای؟ یار، توں مچل سٹارک نوں پا، توں وڈا۔ او یار، اوہ رون ڈیا وا وی مینوں پایا نہیں۔ کی ہو گیا مچل سٹارک نوں؟ ڈر لگن ڈیا اوتھے؟ اوہ شین وارن پچھے کی چھڈ کے گیا؟ کوئی چھڈ کے گیا شین وارن پچھے؟ چل، بچیاں دا نام کراؤنا وا۔ اک ڈھائی مرلے دا مکان آ بس۔ اک رکشہ وا۔ موٹر سائیکل وی ہے۔ اک 3 تولے زیور چھڈ کے گیا۔ یار، اوہ تے چنگا بھلا سی، اوہ کداں مر گیا؟ اٹیک ہویا بھائی۔ چنگے بھلے بندے جاندے آ۔ رشتے دار نہیں سی جین دیندے اوہنوں، گلاں کردے سی۔ فیر تہانوں یار، شین وارن کیہڑا تلا کڈھنے۔ ہن ٹیم دا کی کرنا؟ ٹیم توں یار، کھلاڑی سارے کہ توں ماڑے پاؤندے آ۔ ماڑے کاہتوں پاؤندے؟ توں تے گاڈ تاں کراؤنے وچارے کوئی کھیلن والے بندے آ۔ یار، استاد جی دی مرضی تے وی لے لا۔ استاد جی، کوئی تسیں، تہاڈا وی۔ مینوں ایہدے بارے چ نہیں پتا۔ جونٹی روڈز لے آئے، جے جتنا ای میچ۔ روڈ نہ لے لوے۔ جونٹی روڈز۔ ایہہ کتے کریانے توں ملدا جونٹی روڈ؟ وی ہلکا جونٹی روڈ دے نال مینوں نمک تے چولاں والا روڈ پا لے کوئی، جونٹی روڈ نہ۔ بھائی مٹھے، گستاخی۔ سنت جسوریا، اوہ نہیں پایا۔ اوہ سنت جسوریا نے بھاجی۔ سنگھ روڈ ہوندا وا۔ سنت، سنت۔ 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 سنت جسوریا کیسا بچے دے ڈھڈ رکھا ہوا، سنت جسوریا۔ محمد عامر پایا نہیں۔ نیوزی لینڈ دا کوئی کھلاڑی پا۔ نیوزی لینڈ دا پاواں گے فلپس۔ فلپس، ہاں، اوکے۔ اوکے۔ کیوں فیر؟ اوکے کر۔ فیلڈ کردا وا، ایتھے کھلوتے آ تسیں، تہاڈا کمر دے جیہڑا واش روم نے کنا فرق آ۔ کیا ہی پھڑ لیا۔ اوتھے گیند سٹی، اوتھے کیچ ڈگنا، ایتھوں ڈائیو مارے گا، اوتھوں کیچ پھڑ لے گا۔ اوہنوں کہیا گا شیر کا چیتے کی چال ایہدی آ۔ ہاں جی۔ فلپس بیٹنگ وی بہت اچھی۔ اچھا، پینل دے اگینسٹ تسیں کیہڑی ٹیم بناؤ گے؟ اک سیکنڈ ٹھہرو جی، ہلے اک ملک رہ گیا وا۔ ٹیم پوری ہو گئی اے، ملک توں کی کرنا وا؟ باہروں کھلاڑی نہیں پاؤنا، تولیہ توں لے کے آئیں گا؟ باہروں کھلاڑی نہیں پاؤنا، تولیہ کتھے لے کے؟ بچے آپ جان گے۔ ہن بیٹنگ کر کے آپ منہ پونجھن جاؤ گا، تولیہ اوتھے تار تے لٹکاؤنا۔ ہن اوہناں نے اوہ رکھ لئے اٹیچ، اوہ لے کے آؤندے آ۔ لو جی، باہرواں کھلاڑی بھلا کتھوں پاؤنا سی؟ کتھوں؟ افغانستان دا۔ نہیں، نہیں۔ باہرواں کھلاڑی پاواں گے آپاں افغانستان توں۔ شمیم اقبال۔ ایہدے نالوں تے افغانستان چوں پا لیندا۔ نہیں او بھائی، افغانستان the player آپاں پاؤنا وا راشد خان۔ یس۔ یار، مصباح الحق پا، مصباح الحق۔ مصباح الحق۔ میری ہوئی سی گل، کہندے یار ایہناں دناں چ میرے کول چھٹی نہیں ہے۔ اوہنوں پیا رہن دے۔ سائیڈ تے پا۔ استاد جی، فیورٹ پلیئر لگدا تہاڈا مینوں۔ یار، اوہ ویسے نا استاد جی نوں اوہدے تے غصہ وا۔ اوئے۔ تینوں کی پتا کڈے اچھے پلیئر آ اوہ۔ اللہ دے بندیا۔ اوئے، 2000 اووراں دا میچ ہووے نا۔ ہاں جی، فیر۔ فیر ٹھیک آ۔ یونس خان صاحب نے تعریف کیتی اوہناں دی، استاد جی۔ او یونس خان صاحب نوں پتا لگدا، مساں مساں گولی شروع ہوئی آ اوہناں دی، اوہ وی بس چھڈ دے، پر سانوں پتا وا۔ یونس خان صاحب نے آل فال فیصلے کیتے آ۔ ہاں لو جی، ساڈی ٹیم بن گئی 11 بندیاں دی۔ ایہہ ٹیم اوکے رکھ، ایتھے پر، ایتھے ایداں رکھ۔ چلو جی، اپنی ٹیم۔ ہاں جی۔ استاد جی، پہلے سب توں ویسٹ انڈیز چ چلدے آں، چندرپال صاحب۔ ایہہ اودھر ہی گیا۔ پہلے نانکے گیا سی، کیسی گل؟ اوہ جیہڑا ویڈ تے ٹھوکدا ہوندا سی آ کے وکٹ تے۔ استاد جی، اوہ نہیں سی ہوندا ہوندا۔ ایہہ اکھاں تے استاد جی اوہنے سیاہی لائی ہوندی سی تے جتھے دل کردا سی چھکا مار دے، کوئی اوہنوں آؤٹ نہیں کر سکدا۔ لو جی، فضول پلیئر سیگے، ٹیسٹ دے پلیئر آ۔ دیوار کہیا گیا۔ کی نام اوہناں دا؟ چندرپال۔ چندرپال۔ اوکے۔ اک ہو گیا جی۔ اسیں پلیئراں دے نقص کڈھ سکدے آں جی؟ کڈھو۔ ہن چندرپال سانوں کھلونا ہی نہیں آؤندا۔ پتا کڈا بیٹ فوکا کھلوندے سی؟ کدی دیکھیا چندرپال سانوں کھلوتے آ؟ ایہہ پلا پھڑ کے سدھیاں لتاں کر کے وکٹ دے کے کھلوندے، بولر غصہ کردے سی، you don't mind۔ اوہناں دی۔ یار، لیگل سی نا؟ ہاں جی، لیگل۔ ایلیگیشن تے نہیں نا لگا کوئی ایہدا کھلون تے؟ اودوں ایلیگیشن آیا نہیں سی ہلے، جدوں اوہ کھیلن ڈئے سیگے۔ اوہدا سٹرائیک ریٹ دس، اوہدی اوسط دس، سٹرائیک ریٹ، سنچریاں دس، اوہدی ففٹیاں دس، اوہدے اچھائیاں تاں توں بیان کر دینیاں، اسیں ماڑا اسیں پینٹ کراں گے۔ کڈھ بھائی نوں باہر۔ چلو جی، چندرپول ہو گیا استاد جی، اس توں بعد گوتم گمبھیر۔ سری لنکا چ سدھی گڈی واڑ۔ گوتم۔ واہ واہ۔ سری لنکا چ گڈی پہنچ گئی اے، چمندا واس صاحب فاسٹ بولر پاؤ وچ۔ اوئے، کیا کہنے یار، کیا کہنے دانش۔ ٹیم ہے ہی۔ کی بولر آ مٹھے اوہ، مٹھے، کیا بات آ اوہدی یار۔ نہیں، توں مینوں یاد کیوں نہیں کرایا؟ بھونکی جانا، لاگے میرے بیٹھیا تے کن کھا گیا میرے، اپنی مرضی دی ٹیم بنوا کے چمندا واس نہیں پایا، ہن اوہنے مل لینا۔ یار۔ جے 100 روپے، 100، 200 دی فکر نہ کریں، بندہ ایتھے ہونا چاہیدا اے۔ نہیں، نہیں، اوہنے مل لیا ہن۔ چمندا واس، بھا جی، چمندا واس۔ نہیں۔ ساڈے کول آصف لیلا۔ ہاں۔ اوئے، لیلا۔ نہیں، نہیں، میں کہیا، میری گل سنو، آصف لیلا تینوں جا کے سمجھاؤندا کہ چمندا واس ایدھر لے کے آ۔ ہاں۔ آصف۔ آصف صاحب دے دیو تے بھاویں چمندا واس لے جا۔ آصف دے کے بھاویں دو پلیئر لے جا ساڈے۔ نہیں بھا جی، چمندا واس دینا۔ نہیں۔ چمندا واس دو، تن تہاڈا ہو گیا۔ میں ہن تینوں سنائی تے جاندا یار، توں کیہڑا میری سنن ڈیا گل؟ پاور ہٹر ہونے چاہیدے ٹیم چ، پاور۔ دو ہو گئے۔ دو ہو گئے استاد جی، انڈیا چ گڈی واڑو، مہندر سنگھ دھونی صاحب نوں چکو۔ M S Dhoni. M S Dhoni. اک منٹ یار، تیرا دھونی نال کوئی تعلق نہیں۔ سہواگ توں ایداں پواتا وا جیویں تیرا ابو آ، ہیں؟ جیویں سہواگ دی چھتر چھایا توں پلن ڈیا وا۔ یار، توں سب توں پہلے سچن صاحب پائے نیں۔ ایہنے سارا سہواگ، سہواگ، سہواگ کہی گیا، ٹھیک اے۔ میں کہیا یار تیری لہائی نہ ہو جاوے۔ لہائی ہن ہو جاوے، اوہ ڈاہڈا فیر پاتا دھونی صاحب۔ اک تاں ہور پلیئر چکو۔ انڈیا چ استاد جی دوسرا کھلاڑی چکو ہی۔ مہندر سنگھ دھونی، اوہ والا۔ ایم ایس دھونی ہو گئے۔ ایہہ اوہ جیہڑا ہسدا بہت اے، اوہ والا۔ کیہڑا؟ اوہ ہسدا کی گل؟ اوہ کپل شرما شو چ وی جیہڑے آندے آ۔ سدھو بھا جی۔ سدھو بھا جی۔ سدھو بھا جی۔ اوہ نہیں کھیلدے، اوہناں نے ریکارڈنگ تے جانا ہوندا۔ استاد جی، یوراج سنگھ صاحب پاؤ، جیہنے چھ چھکے ہی مارتے سی۔ اوئے! اوئے! ساڈی واری ستا پیا سی یوراج سنگھ ساڈی واری۔ اوئے مٹھے، میری گل سن لے۔ یوراج سنگھ سٹ لگ گئی سی۔ تینوں نہیں عقل ہیگی؟ یوراج سنگھ۔ تینوں عقل نہیں ہیگی یار، توں ادھی ٹیم توں ہانوں ریڈ کرواتی میری۔ آہ میچ تے یوراج سنگھ، چھ چھکے یوراج سنگھ نے مارے۔ توں کتھے سی اودوں؟ جو چھ، یوراج سنگھ کتھے سی گیا؟ کم تے گیا سی یوراج سنگھ؟ یار، تیری مندا نہیں۔ تیری عقل نہیں کم کردی، توں عقل نہیں کم کردی۔ یار، میری گل کرا یوراج۔ کالو صاحب، ایہہ تسیں ویسے منافقت کر رہے او۔ جدوں اوہ سی، اودوں اوہدے چ کہی جاندا سی، اوئے، اوہنے کہیا تے اوہدے نال توں رل گیا۔ اوہنوں رکھواتا توں۔ پلیئر ہور ہور، تیرا اوئے سیم آ۔ چلو اچھا یار، اگے۔ گل کرن والے بندہ یار، گڈی ہن کڈھ کے تے ہور۔ چار ہو گئے، چار ہو گئے۔ ساؤتھ افریقہ چ واڑ دیو۔ آ گئے۔ ہرشل گبز چک لو۔ اوئے۔ یار، کیا بات اے، اک اوور چ چھ چھکے ون ڈے they وچ۔ کیا بات اے، اوہ وی۔ سبحان اللہ۔ شہزادہ ہی پلیئر۔ اک منٹ یار، اک منٹ، اک منٹ۔ اچھا، میں جدوں ایہنے اتھے کھلاڑی ملے، میں سمجھ رہیا سی کہ یار، مطلب اس توں اگے کچھ نہیں اے۔ اک منٹ جی، ہرشل گبز نے کنے چھکے مارے؟ چھ۔ چھ۔ یوراج سنگھ نے کنے مارے؟ چھ۔ مینوں سارے ٹپ ٹپ والے دے دے۔ میں قسمیں میں ناں لیا ہرشل گبز دا یار، میں ناں نہیں لیا۔ جیہڑے وکٹ تے کھلوندے ڈیڑھ ڈیڑھ دن، اوہ 20 دی ٹیم بناؤن ڈیا، توں مینوں ٹیسٹ نہیں دے دتی۔ ساڈا اوہدا جوڑ کاہدا وا؟ توں سانوں دے کیہڑے کیہڑے پلیئر دے دتے آ؟ ٹیرے، ہن ٹنڈولکر صاحب ماشاءاللہ لٹن ماسٹر اچھے کھیلدے آ، لیکن 2 دناں بعد اک چھکا مارے تے کی فائدہ؟ اوہ اک اوور چھ یار، توں سن نہیں دیا مٹھے میری گل۔ ہرشل گبز نے تینوں گال کڈھی آ؟ کی کہیا اوہنے تینوں؟ اوہنے دس دھاڑا جی ماریا وا، توں کیوں نہیں پوایا اس ٹیم چ؟ ایہہ ٹیم منافقت کر گیا، دشمناں دی ٹیم اے۔ یار نہ کرو۔ استاد جی، ہلے گڈی ساؤتھ افریقہ چ ہی آ، اوتھوں ہاشم آملہ صاحب نوں وی نال ہی بھالو۔ ہائے یار، کیا بات۔ اوئے، ہن توں اوہ کوئی کاہتوں کہن؟ اک منٹ۔ دعاواں والا پلیئر۔ ہاشم آملہ صاحب توں جاندا؟ ہاں، بہت اچھے۔ اک کیسے کرکٹ کھیلدے؟ بڑی اچھی کلین شیو استاد جی پلیئر۔ ہاشم آملہ صاحب داڑھی والے۔ ایہہ بایو آملہ صاحب دے کوئی لگدے نیں؟ نہیں، نہیں، ایہہ ایہناں the company سیگی۔ ہاشم آملہ صاحب آ گئے جی، استاد جی، گڈی تورو۔ چھ ہو گئے۔ دنیا تے کوئی کلاسک بیٹسمین ہے نا، آؤٹ کلاس، تے اوہ پہلے نمبر تے ہاشم آملہ صاحب رہے۔ ہاں جی۔ 3-4 سال پہلے نمبر تے، ٹیسٹ، ون ڈے، T20، ہر چ۔ کیا بات آ۔ جے ساڈے والا ایداں تے چٹا آنا سی۔ ہیں؟ اوئے مٹھے توں، ہاشم آملہ ساڈے والا ایداں۔ قسمیں ناں لیا وا یار۔ میں تینوں کی کہیا سی وی توں تاں میری ٹیم، اوہ پلیئر مینوں دکھا جیہڑے ٹکڑیاں توں آؤندا اے۔ مٹھے، تسیں اپنی ولوں فل اوکے چنے آ۔ ایہنے اوکے کرائی آ، 25 کروڑ عوام دا جذبہ، ہن فیر دعاواں نال جتاں گے اسیں۔ ورلڈ الیون بنن ڈئی آ۔ توں ٹیم نوں گلی والی بناتی اے۔ اوہ یار، محمد آصف صاحب گلی والی اے، سچن ٹنڈولکر گلی والی۔ جے چار پنج بندے وچ صحیح آ گئے تے کیہڑا رولا؟ اودھر دیکھو کیہڑے کیہڑے آ۔ دھونی پتا کی کس بلا دا نام سی، یوراج سنگھ، اوئے ہوئے، ہرشل گبز۔ اگے آ۔ دھونی صاحب نوں بھلا کیوں رکھیا کہ اوہ کیپر وی بہت اچھے اے۔ چھ ہو گئے، اگے چلو۔ چھ ہو گئے جی۔ ہلے گڈی آسٹریلیا دے وچ۔ اوکے۔ استاد جی، ایڈم گلکرسٹ صاحب۔ Adam Gilchrist. اوہ کرس گیل تے ایہناں نے مل لیا۔ نہیں، نہیں، ایہہ آسٹریلیا دے ایڈم گلکرسٹ۔ اوکے، چلو ست ہو گئے۔ اک ایہناں دی ذرا تعریف۔ ایہناں دی، لیکن ایہہ پرانے ہو گئے، دل کرے تے کھیڈن۔ اک منٹ، ساری تعریف میں آہندا۔ استاد جی، سکویش دیاں بالاں گلوز چ پا کے نا، اوہناں نے ورلڈ کپ دے وچ سنچری ماری سی تے اوہ چھکے مارے سی ایسے لوہ دے کہ چھڈ گلاں دے۔ سکویش دیاں بالاں پا کے، بلا نہیں پھردا تھا جی اوہدے نال۔ کسے نوں پتا نہیں، ٹرک اوہدے کول ای آ۔ تے تینوں کتھوں پتا اینا؟ استاد جی، دسیا اوہنے باقاعدہ۔ میڈیا تے آیا سی۔ میڈیا تے آیا سی استاد جی۔ ایہنے ٹیسٹ دے وچ نا پہلی بال تے چھکا ماریا سی۔ ہاں جی۔ پہلی بال۔ یعنی بلے دی گرپ بنتی اے۔ ہاں جی۔ گولف دیاں گینداں پا لیاں وچ۔ تے گلوز دے۔ ہاں جی۔ اوہ ہوندا نہیں کہ بئی آہ تسیں ایہہ نہیں کرنا۔ نہیں۔ بعد چ استاد جی بین لگا سی۔ اوس نوں لڑائی۔ ہور کوئی نہ استعمال کرے، کرکٹ دی توہین آ۔ آہو، انج تے فیر تسیں بجری پا لو اندر تھوڑی تھوڑی۔ لے۔ استاد جی، اوہ بلا پھردا ای نہیں سی، نہ کوئی ایج، جیہڑی بال تے گیا تاں آؤٹ آف پارک، لانگ سکسر۔ یار، ایڈم گلکرسٹ the number بنا یار۔ اچھا جی، 7۔ کپتان بھلا کیہنوں بنانا؟ ہاں۔ ادھر پاکستان چ لا لے۔ جیہنوں مرضی بنا لا، توں جتنا ای آ۔ Temba Bavuma. Temba Bavuma. کیہڑا؟ اوہ کوڈو جیہا افریقہ دا، اوہدا تیز با، اوہ اڑ کے کیچ کردا۔ مینوں فلپ لے تا۔ توں کپتانی دس اوہدی۔ مینوں فلپ لے تا۔ یار، ایہہ کی اے؟ ہن دس دے۔ اوئے، اوہ نکا جیہا مٹھے، اوہ کول نہیں کھیڈ ہوندا یار۔ اوہ میں دیکھیا نہیں، اوہ بوما جیہڑا ٹپدا بہت تاڑی والا، اوہ ادھر آؤندا۔ ہاں، اوہدی گل کرن ڈیا، اوہدی گل کرن ڈیا۔ اوہدی کپتانی دی پاور بڑی۔ ایہہ میچ چیمے والی گراؤنڈ ہونے آ، انٹرنیشنل لیول تے کھیلنا وا، ہیں؟ چول جیہا، ٹیم توں مکو والے نوں۔ مٹھا جی، تسیں ساری تسیں ملی، اوہنے نہیں ملی۔ ہنگورے ایہنے بھرے آ۔ ہن مینوں کی پتا سی وی یار، ہاں، بندے پچھے پئے کھیلن نے۔ چل یار۔ توں ایہہ پیٹی کھولی نہیں۔ توں کرکٹ، کرکٹ ایہہ پیٹی کھولی نہیں۔ اک منٹ۔ اتوں، اتوں۔ 8 ہو گئے بھاجی، ٹھہر جاؤ، 8 ہو گئے۔ نیوزی لینڈ چ گڈی مارو، ہن بولراں دی واری آ گئی۔ ہاں، بولر چکو۔ بولر لینا شین وارن۔ Shane bond. اوئے، سپیڈ سٹار۔ Shane bond. کیا کہنے، کلاسک۔ 6 وقت ریڈ کی کراؤندا اوہ سپیڈ سٹار۔ ہیں، شین بونڈ دی تعریف، ادھر پلیئر دی تعریف کر، ادھر مال لگن ڈیا، پیسے لگن ڈیا۔ یار۔ نہیں، ویسے ایہدے نال ہوئی آ، کیونکہ ایہنے سٹارٹ تے شعیب اختر سر پائے سی، بعد چ کڈھا تے سی۔ ایہنے کڈھوائے، اودوں توں کہندا شعیب اختر کول کھیڈیا نہیں جانا، اوہنے دوروں آؤنا، میں انج جانا۔ مینوں پتا نا۔ وی اوہ رن وے بڑا لیندے نا، رن وے بڑا وڈا ہوندا۔ شین بونڈ، اوہو۔ اوہ دوروں آؤنا، اوہناں نوں ادھا گھنٹہ پہلے بلا لو۔ آہو، وی رکشے تے آن گے، اوہناں کول اپنی 70 اے۔ سنیل گواسکر، اوہ وی۔ اک آل راؤنڈر پاکستانی ٹیم۔ 9 ہو گئے بھاجی۔ ہاں جی، اک پاکستانی ٹیم چوں بولر کم بیٹسمین عبدالرزاق صاحب پاؤ۔ جھاکا بھاجی۔ ہائے، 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 ساؤتھ افریقہ دا میچ تاں اک وکٹ رہندی سی۔ بھاجی جی، کیا بات آ۔ سٹنگ پی لو، رزاق دے دیو۔ اوئے ہوئے۔ سٹنگ پلاواں؟ توں محمد آصف دے دے۔ یار، میرے ذہن چ آیا، اس توں محمد آصف دے دے۔ نہیں، اوہ بعد چ وٹاؤنے، پہلے 11 11 کر لو۔ اک منٹ بھاجی، میرے ذہن چ آیا، جے اس توں اگلا اوہنے لالا آفریدی مان لیا، پر لالا آفریدی وی نہیں پایا۔ تسیں بھاجی آپ ای نہیں پایا۔ لالے آفریدی نوں وڈا بخار چڑھیا، ڈاکٹر نے منع کیتا کھیلن توں۔ بوتل لگی اوہدے۔ او مٹھے، توں آپ نہیں پایا ہیگا۔ مری گیا چھٹی بچیاں دا۔ کیوں نہیں پایا توں؟ کیوں نہیں پایا لالا؟ جے ہن لالا آفریدی او یار، توں ہن سارا اتے نہ نا پائی جا، تیرا وی سی وچ کم۔ نہیں، لالا کیوں نہیں پایا؟ وزن پورا ہو گیا سی۔ اوہنے 11 دے 11۔ چل یار، لالا آفریدی۔ 11، ایہہ 10 ہو گئے بھائی۔ اک اوہ مچھاں والا بولر آسٹریلیا دا۔ بوتھم۔ نہیں، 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 اوہدا نام آ گراہم بیل، گراہم۔ نہیں، ایہہ دسے گا، دسے گا۔ مالکونی۔ ایہہ جیف کر کے آ، جیک، بوتھم۔ استاد جی، اک منٹ یار، کی نام؟ یار، جیف کیلس۔ جیف کیلس۔ اوہ جیہڑا فلنکر، ہیں؟ فلنکر، مچھاں والا۔ Falkner, Falkner. Falkner. Quetta گلیڈیئٹر توں کھیلدا رہیا۔ آسٹریلیا دا۔ اوہناں دی کی تعریف آ؟ بولر، بیٹسمین؟ استاد جی، بولر؟ Attack bowler. 11 ہو گئے۔ ہاں جی۔ لو جی۔ 12واں وی، 12واں وی پا نا۔ چھا گیا یار دانش۔ او یار، توں محمد آصف تیرے کول، ٹنڈولکر تیرے کول، سہواگ تیرے کول۔ میرے کول پلیئر اوہ آ جیہڑے اوہ ہور توں وڈے 11 تے توں مٹی ہویا پیا۔ میرے کول پلیئر اوہ جیہڑے گھنٹے بعد کھلدے آ۔ ہن سہواگ صاحب 10 اووراں کھیل کے چھکا چھکا شروع، اوہدے کول سٹارٹ چ پہلے بال توں چھکے والے آ۔ یوراج سنگھ ینگ بلڈ وا، ٹھا پا، اوہنے اوہنوں مارے آ انگلینڈ دے بولر نوں چھ چھکے۔ براڈ۔ ہرشل کیرتی نے چھ چھکے مارے آ۔ اک اوور چ؟ اک اوور۔ ہاں جی۔ میرے 10 بالاں چھیاں بالاں تے چھ چھکے۔ ہاں جی۔ جد نوں میرے پلیئراں نے کھلنا وا، ایہدے پلیئر جت کے گھر چلے جانے۔ سٹیٹس براڈ۔ اچھا جی، ہن چلو ہن ایداں کردے آں۔ ہن دسو، دو پلیئر تسیں بدلا سکدے آپس چ۔ اگر تہانوں میں کہواں دو پلیئر تسیں اپنی ٹیم چوں دے کے ایہدی ٹیم چوں لے لو، کیہڑے لوو گے تے کیہڑے دوو گے؟ میں استاد جی عبدالرزاق صاحب دے داں گا۔ محمد آصف لے لو۔ محمد آصف صاحب لے لاں۔ ہاں، کرنا ایداں۔ ایہنوں پچھ لو جی۔ اوئے۔ دے دے۔ دے دے بھائی، لے لے۔ ایہہ ہن تیری ٹیم آ۔ مر گئے ہن۔ تیری ٹیم آ، میرا کوئی پٹھا پا لیا۔ اکا ای پٹھا پا لیا۔ تیری ٹیم آ، میں ہن چلاں میں۔ اوئے عبدالرزاق صاحب تسیں لے لئے، محمد آصف تے۔ بھاجی نوں پچھو، بھاجی نوں پچھو۔ عبدالرزاق دی جان نال لے لے بندیا، میں گیم چینجر، میچ کڈھ کے لے جاندے سی استاد جی اوہ۔ یقین، ہاں جی، انج میچ کڈھدے سیگے۔ جیب چوں کڈھ لیندے سی میچ۔ استاد جی، عبدالرزاق اودھر چل گئے نیں تے آصف صاحب ایدھر آ گئے۔ ایتھے بھا، مر گئے۔ رزاق آ، ایتھے بھا۔ بیڑا غرق تہاڈا، پھٹے مونہہ تہاڈا۔ کی کڈھایا میں نے؟ آصف صاحب۔ محمد آصف دے تا۔ محمد آصف دے تا۔ یار، توں بولر کیوں کڈھایا؟ توں اتوں بیٹسمین کڈھا دے۔ یار، اوہ وی بولر آ، آل راؤنڈر بیٹنگ وی کرو گا۔ محمد آصف صاحب بیٹنگ نہیں کردے۔ ہاں۔ فرض کر اوہناں کول بولنگ نہیں ہوندی، بیٹ لگ آ، بیٹ دینا۔ توں مینوں گل دس، توں شعیب اختر پہلے کڈھا تا۔ ہاں، پر کرا تا۔ محمد آصف وی کڈھا۔ محمد آصف وی کڈھا تا۔ گینداں تیری ٹیم چوں کیہنے کرنیاں؟ ہن دس دے، گینداں تیری ٹیم چوں کون کرو گا پت؟ گینداں والا بولر وی چاہیدا۔ اچھا، اگلا دسو جی، اک ہو گیا، دوجا بدلو، کیہڑا بدل؟ اس توں استاد جی میں مچل سٹارک ایہناں نوں دے کے تے گلین میکسویل لے لاں۔ دے۔ کر لے جداں کرنی کر۔ جیہنے لنگڑی لت نال 200 ماریا سی اوہ۔ اوئے، کھلا پلیئر آ استاد جی میکسویل، اوہ اک میچ چلیا وا۔ سعید اجمل نے پتا نہیں کنی واری اڈ کے دے مٹھے۔ اج میں تیرے نال۔ تے لینا کیہڑا وا؟ میکسویل۔ دتا کیہڑا وا؟ وڈا پلیئر۔ دتا کیہڑا وا توں سانوں؟ چندرپال۔ چندرپال۔ چندرپال وی رکھ، میکسویل وی آن ڈیا تہاڈے کول۔ اک سائیڈ تے 13، اک سائیڈ تے 10۔ میکسویل نوں کہیا بھائی مٹھے دا سلام دئیں ایہناں نوں۔ جاؤ، سارے پلیئر جپھی پا کے۔ او یار، انج نہیں مٹھا جی، صحیح دسو نا۔ یار توں چندرپال دا، مینوں تاں ویسے چندرپال پرسنلی نہیں پسند، چھوٹے ہوندے توں پسند۔ ایتھے سٹکر بہت ماڑے لاؤندا وا۔ وی جیویں بندے ڈیٹ نہیں لکھدا، ایکسپائری ڈیٹ تے ایشو ڈیٹ۔ بے قدری کر رہیا۔ بے قدری۔ استاد جی، جیہڑا میچ چک کے دیکھ لو، جدوں اوہنے ولز ٹھوک لئی نا انج کر کے کریز اگے، تسی اوہنوں آؤٹ نہیں کر سکدے، تاں سینچری پکی اے۔ ولز ای ٹھوکی گیا وا، وکٹ چ پانی پے گیا۔ وکٹ ای نرم۔ اوہ تہاڈے والا ہن کی؟ ساڈے ول نہیں ہیگا بھا جی۔ اوہ نہیں، نہیں، ساڈے ول یار۔ اسیں لینا وا یار اوہ۔ تے اوہدے بدلے کیہڑا دینا؟ اوہدے بدلے اسیں اوہ دے دے، سہواگ دے۔ سہواگ آندے ہو، چلو اوکے۔ وریندر سہواگ دے دے۔ اوہ ایدھر تیرے کی چھے چھکیاں والا؟ ہاں، نہیں، نہیں، اوہ ہور آ۔ اوہ ہور آ۔ اوہنے 309 سکور ماریا۔ وریندر سہواگ صاحب۔ کلے نے؟ ہاں۔ اور میچ ملتان دے وچ۔ انضمام الحق صاحب۔ ٹیسٹ تے وج سکدا۔ 20-20 سی۔ اوہ 20-20، ون ڈے، 349۔ ون ڈے چ 200 کیتا اوہناں نے۔ سہواگ نے۔ ہاں جی۔ تے اوہ دیو فیر۔ دینا ہن کہ نہیں؟ یار، اکو تاں کم the player رہ گیا یار، پچھے تے جھونگا کھونگا ای آ۔ اوہ ہے وی جھونگا کھونگا کیہڑا وا؟ صائم ایوب، فخر زمان۔ مینوں اک گل دس، توں میچ ٹیم کھلاؤن واسطے لے جان ڈیا کہ ویسے عیش و عشرت واسے اکٹھی کرن ڈیا؟ شاہین آفریدی اے تیرے کول۔ نہیں، اوہ شاہین آفریدی توں پایا ملیا۔ نہیں۔ اوہ لے لا، شاہین آفریدی لے لا۔ اوہ نہیں ہیگا، اوہ دوجا سی۔ اوہ پاکستانی ٹیم چ سی۔ توں تن تے توں پاکستان چوں چکے آ۔ ہاں جی، محمد آصف، ٹھیک آ، اک محمد آصف لیا نے۔ ہاں جی، صائم، عمران نذیر۔ عمران نذیر لیا، عمران نذیر لیا۔ نہیں، نہیں، عمران نذیر، توں دینا کیہڑا سانوں؟ میں ہن تینوں توں عمران نذیر لینا دے کے؟ چندرپال دے کے لے۔ او یار، چندرپال کڈا وڈا وا، توں ہر اک دی بدلے اوہی دئی جان ڈیا وا۔ توں وٹایا۔ توں پہلے ملنا ای نہیں سی، توں میرا کر کے ملیا۔ چلو میرا ٹھیک اے، چندرپال عمران نذیر کولوں نہیں۔ جے ایڈا ماڑا سیگا توں ملیا کیوں چندرپال؟ نہیں، نہیں، اوہ تاں میں اوہنوں آپشن دتی کہ دو وٹاؤنے نیں۔ نہیں، نہیں، اوہ ہر اک دے پلے بدلے۔ اوہ تاں نہیں کہہ رہیا کہ میں اپنا کوئی وٹاؤنا وا۔ تے چندرپال اودھر رکھ، اودھر سمیل مارنا۔ تہانوں آپشن دے۔ وی اودھر سمیل مارنا، خراب ہونا۔ چلو ٹھیک اے، ساڈے کول اوکے اے جی۔ سانوں فاکنر دے دے، فاکنر۔ کیہڑا دے دے؟ فاکنر نہیں بھائی۔ فون دے دے یار۔ اوہدا گھر فون کر، تیری ڈیڈ باڈی لے جائے گا۔ فون کر، کر۔ فون کر۔ توں ہن گل کر، ٹیم میں جدوں ملاؤنی نا۔ تینوں پتا ای نہیں کرکٹ دا، تینوں الف بے دا نہیں پتا، سانوں پچھ۔ او چولا جیہا، سارے دھڑاسو کرکٹر اج دے دور دے سارے اودھر دے تے آ، جیہڑے پرانے بابے بابے آ، وکٹ تے ساؤن ریشہ کرن والے سارے ایدھر ملنے آ۔ اج دے دور دے وی میں ایہدے مقابلے تے کھلا داں ٹیم، تیری سوچ آ۔ ہن ٹنڈولکر صاحب جنی اوہناں دی عمر وا، نال اپنا تھک تاں نہیں لے کے جان گے، ایہہ بیٹ۔ او نہیں، نہیں، اوہناں دی ویڈیو دیکھ، بڑا اچھا ہینڈسم۔ ماشاءاللہ بہت اچھا کھیڈدے، ہینڈسم بڑے۔ سچن ٹنڈولکر صاحب۔ لیکن اگوں توں غلطی کر لئی۔ توں آصف اوہناں نوں دے تا۔ یار، بازی پوائی سی اوہنے ٹنڈولکر صاحب دی۔ میں آصف کیوں دتا بھا جی؟ میں تاں آصف نوں دے تا توں، سب توں پہلے۔ 10 وجے۔ نہیں، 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 آصف دے کے توں اوہ لیا وا۔ سٹارک لیا اور اوہ پچھ، ایہنے لیا ایہنے۔ چندرپال۔ ایہنے لیا، آصف تہاڈے کول نہیں رہیا ہن۔ آہو۔ تہاڈے کول ہن آصف نہیں رہیا۔ عبدالرزاق دتا اوہدی جگہ تے۔ ہاں جی۔ عبدالرزاق وی رکھ لا بھراوا۔ اوئے۔ پتا کی گل آ، میری سن لا، میری ٹیم وی لے جا، میچ کرا کے نا کھیل کے میرے منڈے بھیج دے۔ ایہہ صحیح آ؟ منڈے میرے خراب نہ ہون۔ کر۔ ملے نے آپ آ سارے پہلے۔ ملے کداں؟ ہاں ہاں نا ہاں ملاؤن ڈیا وا۔ یار توں نام تے پاگل آ۔ تیرے سر چ ڈانگ وجی آ۔ ڈسیژن پاور نہیں اے تیرے چ۔ چل ہن میرے کول کی رہ گیا؟ ہن دس، میرے کول کوئی پلیئر پیا، میں میچ دا کوئی اگے دا سوچاں۔ 11 دے 11 ای آ تیرے کول۔ تیرے پورے۔ لیکن 11 دے 11 فکنوٹو آ۔ محمد رزاق صاحب تیرے کول، عمران نذیر تیرے کول۔ اوہ ہور رزاق نے کی کر تا، دسو؟ چندرپال۔ سنگاکارا ایہدی ٹیم چ۔ سنگاکارا۔ توں لے جا، اوہنے بڑا کتے چھت نوں گیند لائی اے، لے جا سنگاکارا۔ سنگاکارا۔ بے قدری کرن ڈیا توں یار۔ اوئے، 19 واری 99 تے آؤٹ ہویا ای اوہ۔ چندرپال لے لا، دے دے سنگاکارا۔ میں چندرپال نہیں لینا یار۔ او یار، توں ساڈے کول چندرپال توں صرف میرا کر کے ملیا وی یار، میں جدوں کوئی ایہنوں دینا وا، وٹاؤ کراؤنا۔ راشد خان وٹاؤ ساڈا۔ نہیں، میں نہیں رکھنا۔ اوئے، بس کر دے، ایس ٹائم اینا ہیگا وا۔ تینوں فرقی گھماؤن ڈیا وا، کچرا وا پورا، بالنگ پوری جان ڈئی آ۔ اوہ وی دئی جان ڈیا، ہر شے اوہنوں دے دے، توں اودھر جا کے بہہ جا، چل اٹھ۔ نہیں، کچرا سی تاں میکسویل کول چھکے کداں کھادے اوہنے ورلڈ کپ چ؟ اوہ کتے وج ای جاندے آ۔ کتے وج ای جاندے۔ اچھا یار، چلو ہن۔ ارشد خان لینا وی نہیں، پراؤڈ آ اوہنوں۔ اوئے، توں ارشد۔ ارشد شاہ۔ ارشد شاہ، یار، اوہ تے پایا نہیں۔ او یار، شین وارن۔ ارشد شاہ لینا جے؟ میں ٹیم بناؤن ڈئے، کرکٹ دی تویت دھاگے دی نئیں بناؤن ڈئے۔ تے ارشد شاہ صاحب اک فوک مار دین۔ پڑھائی کر کر کے گینداں۔ آہو، میرے پلیئر اڈدے نظر آؤن انج کر کے، ونگزاں اڈدیاں نظر آؤن، پیر اے ہوا چ ہونا۔ ایہناں نالوں ٹیم میں گنا دیندا نا، اوتھے۔ توں ہی گنائی آ، توں ہی گنائی آ، بیڑا غرق کر کے رکھیا ٹیم دا۔ میں تینوں اگوں گھوری پاؤن ڈیا۔ عاجز ہو جا، عاجز ہو جا، جھک نوں پھاہ لا۔ ٹیماں لئی پھردا توں۔ پتا ہی نئیں تینوں، توں لکڑ مٹی the player آ۔ نئیں توں شرجیل کدھر ملا تا یار؟ شرجیل۔ آہو یار، اوہ کدھر اے؟ اوہ شرجیل خان، تیری سوچ آ۔ یار، شرجیل خان وچارا نا ہن ریٹائر ہیگا وا۔ ڈھڈ جیہا، ڈھڈ ودھیا وا، نئیں بھج نئیں ہوندا، رننگ نئیں کردا، پنج ست بال کھیڈدا، پنجاں ستاں لگ گئیاں، لگ گئیاں، چھکے چوکے، چھ چھکے یوراج سنگھ۔ اوس توں بعد کی ہویا؟ ہرشل گبز، ہرشل گبز، ہرشل گبز چیک کر۔ استاد جی، 175 ماریا ہرشل گبز نے۔ سن لا ہن، شرجیل۔ 200 وی ماریا۔ شرجیل دے کارنامے تہانوں دساں استاد جی، گیند ول دیکھدے نئیں سی ہوندا چھکا مار کے۔ Full confidence. بیوقوفی اے۔ استاد جی، تسیں ماشاءاللہ کرکٹ وی دیکھدے۔ مطلب چھکا ماریا تے دیکھنا نئیں؟ نئیں، نئیں۔ استاد جی، اوہنوں اندازہ ہو جاندا سی کہ چھکا اے۔ اینے اوہنوں کانفیڈنس سی اپنی شاٹ تے۔ استاد جی، تسیں دسو کہ تسیں جاندے او، اج توں پہلے شرجیل دا نام سنیا سی؟ جے کہ اوہ پاور ہٹر ہوندا تے مشہور ہونا سی۔ نئیں، میں نئیں سنیا۔ شرجیل میمن، ہیں؟ میں سعید انور صاحب دا، شاہد آفریدی صاحب، عامر سہیل۔ استاد جی، تہاڈے دور تے۔ اعجاز ہوندا سی، محمد اعجاز احمد۔ اعجاز احمد کڈا اچھا بیٹسمین سی۔ یار، ادھی ٹیم تے پانی پلاؤن والی دے تی اے نا یار، جیہڑے صرف پانی پلاؤندے۔ تیرے کولوں صحیح سلیکٹ۔ صرف چھ ست بندے، ٹنڈولکر صاحب اچھے آ، یوراج سنگھ صاحب تے تہاڈے والا خیر ہوندی۔ سلام تے میرا۔ میں گناواں تینوں ٹیم اپنی؟ تیری سوچ اے تے تہاڈے دوواں توں ودھ ہوؤگی۔ چلو، گناؤ۔ چل گنا یار، تے مینوں کوئی سوٹی پھڑ۔ استاد جی، آسٹریلیا دے فنچ صاحب۔ اوئے۔ ایرن فنچ، گڈ۔ ٹھیک اے۔ ایرن فنچ۔ تے نال اوہدے شین واٹسن، اوپنر۔ دو۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ ٹھیک اے۔ اک منٹ، شین واٹسن میری ٹیم چ آ جاندا، ایدھر گولی چلن ڈئی اے۔ اوہ نئیں، نئیں، ایوریج۔ شین واٹسن فیر وجنا۔ یار، سارے توں ہی ملی جاندے ہن۔ تسیں ورلڈ لیول تے اکٹھے کر رہے نا، تے بہت سارے پلیئر۔ ہاں۔ نئیں، چنگے چنگے ہن دیکھیا مینوں، ہانو راج پلیئر۔ اوہ کیہڑا ہوندا اے جیہڑا؟ World eleven. World eleven. کنیاں ٹیماں ہوندیاں؟ Premiere league. ساریاں ہی پورے ورلڈ دیاں۔ ساریاں ٹیماں چوں، ہاں جی، اک اک دو دو بندے۔ ٹوٹل کنیاں ٹیماں بندیاں نیں مکس کر کے؟ دو بندیاں سر جی۔ دو ٹیماں بندیاں۔ ہاں جی، 22 پلیئر۔ ایداں وی ہوندا کہ ورلڈ الیون بمقابلہ آسٹریلیا۔ ہاں، اک ٹیم۔ ورلڈ الیون بمقابلہ پاکستان، ایداں وی ہوندا۔ اور اچھا، یعنی اک ٹیم چ مکس نیں سارے تے اک کلی آسٹریلیا۔ جیہڑی اوس اوئے، ایہہ تاں فیر کم خراب آ۔ اوس دور دی، اک منٹ، اوس دور دی پہلے نمبر دی ٹیم ہوندی نا ریٹنگ دے وچ، اوہدے نال ورلڈ الیون کھیلدی۔ ورلڈ الیون دے وچ دنیا دے سب توں منے تنے تھکے پلیئر سیگے۔ تھکے۔ اوہ یعنی کہ تے ورلڈ الیون نوں ہرایا وی اے کسے نے؟ آسٹریلیا نے ہرا تا۔ آسٹریلیا نے ہرایا، ہاں۔ ورلڈ الیون دا پتا رولا کی اے؟ میں تاں اندر دیاں گلاں جاندا، میرا تاں رہیا بچے پتر ہیگے سارے۔ ایہدے وچ جذبہ نئیں ہوندا۔ آسٹریلیا کھیلن ڈئی ہوندی اپنے ملک لئی، اوہ اپنے ملک لئی، ورلڈ الیون سارے ملکاں چ ہوندی، اوہ دو دو کیہڑے کیہڑے ملک لئی کھیلن؟ ورلڈ الیون چ کیہڑے کیہڑے؟ انڈین، پاکستانی؟ سارے۔ شعیب اختر وی سیگا، یوسف خان وی سیگا، شاہد آفریدی صاحب، سارے سیگے، سہاگ وی سیگا۔ لکھو۔ لکھو جی۔ ایرن فنچ۔ فنچ ہو گیا جی۔ شین واٹسن۔ ٹھیک آ۔ آسٹریلیا، فل سٹاپ، کوما لا دے۔ واٹسن ایہدا فارغ اے، چلو۔ انگلینڈ آ جاؤ، انگلینڈ۔ اوکے جی۔ جو روٹ۔ اوکے جی۔ ٹھیک اے، تے جیسن رائے۔ ٹھیک اے، حساب دی اوہ ٹیم ایہدی ہولی اے، چل اگے چل۔ لیکن اوہ چل جاندی ہوندی اے، اچھا۔ اگے آ جا، بنگلہ دیش۔ شکیب الحسن پائیں گا، تمیم اقبال پائیں گا۔ چلو، پاؤ۔ ایتھے میں ساہ لینا رکیا، جدوں بنگلہ دیش پاؤنا ہی کچھ نئیں۔ آہو، توں پلیئر ہی کوئی نئیں پاؤن ڈیا۔ کہندا جدوں پاؤنا ہی کچھ نئیں تے ساہ لین رکیا۔ آہو، گڈی اگے کڈھ فیر۔ آہو، نئیں۔ ایتھے اک شاپر پڑھاؤنا سی یار۔ آہو، کوئی میسج دینا سی اوتھے، سواری لاؤنی آ۔ چلو، بنگلہ دیش کینسل کر دو۔ لے، بس ایویں تیل ساڑ لیا۔ اگے آ جاؤ بھا جی۔ چلو، چلو۔ اگے آ جاؤ بھا جی تسیں، ساؤتھ افریقہ۔ آ گئے۔ ڈیویلیئر۔ اوہ اوہنے مار لیا پہلے۔ میرا ڈیویلیئر۔ ہن اپنے مال والا۔ میں ملایا سر جی، میں ملایا، میں کر لیا بھائی، توں اپنا ایہدا۔ اک منٹ، اک منٹ۔ غلط آ۔ ایدھر۔ نئیں، نئیں، اوہ جیہڑا ملیا گیا، ملیا گیا یار۔ اوکے، ساؤتھ افریقہ، ڈیویلیئر کینسل کر۔ نٹینی پا لا۔ ٹینی؟ نٹینی۔ یار نئیں نا۔ مکھایا۔ مکھایا نتینی۔ نئیں بھا جی۔ میکرم۔ میکرا۔ ماکرم۔ میکلم۔ ماکرم، ماکرم نواں پلیئر۔ ماکرم افریقہ دا اوپنر آ۔ اوپنر آ۔ چلو۔ ٹھیک آ۔ تے بولراں دے وچوں پا لا اوہناں دا، اوہ کی آ؟ مبشر گوندل۔ Lungi Ngidi. آ لے۔ اوہ فیر اوہ پنسار دی دکان تے وڑیا پلیئر لین۔ ہاں جی، بولر دا نام آ، سرچ کرو۔ آ لونگی پیڑی پا دئی اک۔ لونگی نگینی۔ لونگی پیڑی۔ فل گھٹیا ٹیم سلیکٹ کر رہیا کہ۔ فارغ آ توں، فارغ آ۔ پر فیصل کولوں پچھو۔ کچھ نئیں۔ نئیں۔ استاد جی، ایہہ ٹیم اے، جیہنوں مرضی پچھ لو۔ ٹھوس ٹیم۔ نئیں، نئیں، اوہ کی کہندا توں، جیہڑا کہندا نا؟ فیل آ۔ فیل آ، فیل آ۔ لونگی نگیڑی بڑا اچھا بولر آ۔ لونگی نگیڑی چھڈ تے فیر موبائل آ زخم تے لاؤن دی دوائی۔ یار، ایہہ انڈیا چ بننا میں۔ لونگی لگیڑی، ایہہ تاں گال آ اوئے، کوئی لونگی لگیڑی پھری جاندا اوئے۔ اوہ بھا جی، تہانوں کرکٹ دا پتا ہی نئیں سی۔ ایہہ تاں مائیاں۔ تہاڈیاں دو ٹیماں فائنل ہو گئیاں بھائی۔ ٹھیک اے جی۔ کیوں؟ لونگی لنگیڑی۔ ہاں، غرور دا سر نیچا وا۔ کسے دا ساتھ دتا، اللہ نے تیری ٹیم نہیں بنن دتی۔ مولا نے تینوں راہ چ ہی لے لیا۔ چھ پلیئر ہی تیرے کول، توں ساڈے نال ہانو رٹی کیتی۔ اجے تاں استاد جی میں گناؤنے سی پلیئر۔ گنا تے تیرے پہلے چھیاں توں پتا لگا توں کداں دے گناؤنے سی، بہانے اکٹھے کرن والی ٹیم بناؤن ڈیا۔ جی بسم اللہ جی، آؤ جی، خیر ہووے تہاڈی۔ اوہدے نالوں چلو جی بھا جی، آ لو۔ جانی ٹیم زیادہ اچھی کھیلدی اے۔ جانی ٹیم لے جا۔ ورلڈ لیول بناؤن ڈیا۔ اوکے جی، اوکے، رب راکھا۔